پوائنٹ کیہڑی ہک تے جڑدا جی؟ پوائنٹ ایسا ہویا سی۔ ہاں، سٹاپر دے کھاتے تگڑا پوائنٹ ہے۔ دوہاں ٹیماں دا اک اک نمائندہ جی، مہربانی۔ دوہاں ٹیماں دا اک اک نمائندہ بھیج دیو یار۔ دوہاں ٹیماں دا اک اک نمائندہ بھیج دیو، بڑی مہربانی۔ ہاں، لینو باہر کڈھن دی پوری کوشش، دھکا ماریا، دیکھ، پیر پھڑن دے دوہاں دے۔ ایس ٹائم پلک چ ہتھ رکھن دی پوری ٹرائی اے، بھنیا مڑے تھوڑا جیہا۔ حیدر شاہ دی وسل دا ہے، گل کی بن گیا، پوائنٹ ایسا ہویا جی۔ ہاں، ریڈر دا تگڑا پوائنٹ جوڑدا، پوائنٹ ریڈر دا۔ مہربانی یار، اگر کوئی بندہ نال آیا تاں ناں دسنے واسطے۔ دوہاں ٹیماں دے اک نمائندہ جی۔ علی شاہ کبڈی کلب دا اور 209 دا، دوہاں ٹیماں دے اک نمائندہ جی۔ محمد جنا، شاہ محمد جنا، اور پوائنٹ ایسا جڑدا ہے۔ ریفری صاحب دی پوائنٹ ہے جی۔ محمد جنے دے دوئے پاسے آ گئی جی ایسا 209 ولوں، 209 ولوں بولیا دھاوا۔ ہاں، گولی دی کبڈی اگے دیکھ، چار ویرے میگزیناں تیار بر تیار آ۔ ہاں، اور کیہڑا لیندا پنگا گولی دے نال؟ شاہ گولی، ایہہ ایسا ہویا منڈا موہرے۔ نیمو شاہ لگا، پوائنٹ ایسا گولی جوڑدا، نیمو شاہ لگا، ٹرائی کیتی ہے لیکن پوائنٹ بھاجی ایسا گولی دا۔ ملک آ گیا زین، ہاں، ملک زین آ گیا، منڈا ملکاں دا۔ ایسا ملک زین بہت ہے، لمبا کھلار کے باہر دیکھ، تھوڑا جیہا جھکیا کھلاڑی مور بنیا۔ آ رہے کہ چار جافی تیار بر تیار ہے۔ آ رہے ریفری صاحب ساڈے بھائی جی اپنا کردے چیک۔ پوائنٹ ایسا ملک جوڑدا پوائنٹ دا۔ کر گیا وادھا۔ چس کبڈی یوٹیوب چینل سارے ویرے لائک کرو، سبسکرائب کرو، لائیو چلدا ہے میچ چس کبڈی دے۔ 209 والے، بھاجی اک منڈا بھیج دیو، مہربانی۔ 209 والے، جنے کبڈی نہیں پاؤنی ویرے بھیج دے، ایہنوں ناماں دا پتہ۔ ہاں، پیر حیدر شاہ پوائنٹ ہے جی، ایسا ریڈر دا دوئے پاسے آ گیا جی، ایسا علی شاہ کبڈی کلب ولوں۔ فقیر، ہاں، سارا دشمنی والا کلب ہے، پسٹل گولیاں۔ فقیر پسٹل آ گیا جی۔ ہاں، فقیر پسٹل، چل پسٹل۔ ایہہ آ گیا جی، ذہین لگا، لیکن پوائنٹ ایسا میں پسٹل دا بہت سوہنا والا بندہ ہے۔ پسٹل ہمیشہ ہی گراؤنڈ دے وچ دھڑ دھڑ گراؤنڈ دے۔ ہاں، ایسا کبڈی میدان دے وچ۔ ہاں، سبحان دا لالو، سبحان دا لالو دیکھ، میاں سبحان اور لالو ایسا ہے، چل بنائی ہوئی پکڑ اور لالو باہر کرنے دی پوری کوشش ہے، دیکھ، بیت ہے سماں لگدے ہوئے زور اور پوائنٹ ایسا ہے ریڈر دا جی، پوائنٹ ہے جی ریڈر دا۔ 209 دے وچ اج چار کلب جیہڑے تر تر گراؤنڈ واسطے، جیہدے وچ سب توں پہلاں اپنا کلب 209 کبڈی کلب کوچ حسن مالی صاحب اور 229 علی شہنشاہ کبڈی کلب کوچ سید حسن شاہ جی، 205 کبڈی کلب، 205 جٹ کبڈی کلب کوچ ظفر اللہ جٹ صاحب، 292 الفتح کبڈی کلب کوچ میاں ماجد صاحب، ماجد سویٹ والے، بہت بہت شکریہ جی۔ ہاں، زہر ملک دا بھگوان لگا ہویا۔ ٹھیک ہے جی۔ ہاں، پوائنٹ ہے جی ایسا میں ملک دا۔ ہاں، دوئے پاسے عبداللہ آ گیا ریڈ دے۔ ہاں جی، تھلے بیٹھ جاؤ، تھلے بیٹھ جاؤ۔ عبداللہ، چل عبداللہ، عبداللہ چل دیکھ۔ ہاں، ماپے میرے لائیو جو ہے، دیکھ، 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 گٹ پھڑیا نال ماری قینچی۔ ایسا میں لین دے کول چلدا ہے مقابلہ۔ لین دے کول چلدا ہے مقابلہ، دیکھ ہن رب سوہنا جنوں دوے، رب سوہنا ہن جنوں دوے۔ ایسا مرشد بھائی دی اگلا کردا ہے چیک اور پوائنٹ بھاجی ایسا سٹاپ لین دے کھاتے جڑدا ہے پوائنٹ۔ پیر حسن شاہ دی وسل پوائنٹ ہویا جی ایسا سٹاپر دے کھاتے، تگڑا پوائنٹ جڑدا ہے۔ چل آ گیا جناب۔ یار موٹر سائیکل بھائی پرلی سائیڈ تے، مہربانی آ۔ If you don't mind, غصہ نہیں کرنا، پرلی سائیڈ تے لے جاؤ موٹر سائیکل۔ موٹر سائیکل بھاجی پرلی سائیڈ تے لے جاؤ۔ ریکویسٹ آ ویراں دے اگے یار۔ موٹر سائیکل یار کوئی نہیں ادھر آوے۔ ٹیماں توں لے کے گراؤنڈ دے وچ آؤ جی۔ بالو ٹیماں دسو یار۔ رانا گولی، ہاں، رانا گولی آ گیا جی۔ چل گولی، ایسا میں رانا گولی آ دیکھ، نہ کھت نہ کھونڈی نہ گیند نہ پھلا، ساڈی کھیڈ کبڈی، کلے نوں کلا۔ پیر حسن شاہ دی وسل پوائنٹ ایسا میں بھاجی رانے گولی دا۔ آ گئے جی احسان مچھور، احسان مچھور آ گئے۔ یار مہربانی بھاجی، جیہڑے بندے کافی اگے آ کے، مہربانی پچھاں ہو جاؤ بھاجی، مہربانی۔ چل کنگ کوبرا دیکھ۔ آ چک لیا منڈے نے، بھار توڑ کر پوائنٹ اے سب جوڑدا ہویا۔ سٹاپر پوائنٹ ہے جی جاپھنار دے کھاتے، تگڑا پوائنٹ جوڑدا ہے۔ ریڈر یار گیلری دی مہربانی بھا جی۔ گیلری چ ہو جاؤ ریڈر۔ ہاں جی، بھا جی لیاقت صاحب میرا بہت پیارا ویر ہے جی، کورس تے میرے نال نال بھا جی لیاقت صاحب۔ چل، دیکھ، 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 دانیال جٹ چل، دانیال جٹ غائب ہو گئے، دانیال جٹ دیکھ، دیکھ۔ ہاں۔ ہاں، لیاقت بھٹی ساڈا آفیشل، جیہڑا ہمیشہ ہی گولڈ کپ ہووے، غوث کپ ہووے، نیشنل چیمپئن شپ ہووے، ہمیشہ ہی اپنی ڈیوٹی سر انجام دیندا۔ لیاقت بھٹی میرا بہت پیارا ویر آفیشل، لیاقت بھٹی صاحب، آمد شکریہ جی۔ کبڈی دوئے پاسے، ٹیماں یار آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ٹیماں مہربانی یار، کٹ کر کے گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ بالو ویر ٹیماں بارے دس دیو، ٹیماں کول میچ دیاں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بالو، ٹیماں یار گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ جناب، انشاءاللہ تھوڑی دیر توں بعد ساڈے جیہڑے مہمان اپنے رانا کمل خان واپڈا والے اور مسٹر عبدالحکیم صاحب، انٹرنیشنل آفیشل، انٹرنیشنل کبڈی کھلاڑی اور ماسٹر پی ٹی افضل صاحب، ماسٹر افضل پی ٹی صاحب اور گراؤنڈ آمد تے میرا بہت پیارا ویر سواگت کردے جی میاں ریحان صاحب، سابقہ کبڈی کھلاڑی، میاں عاقب وکیل، انٹرنیشنل کبڈی کھلاڑی، جیہڑا تھوڑی جیہی دیر توں بعد ساڈے گراؤنڈ دی زینت والا ساڈا ویر، ساڈے لہندے پنجاب دا فخر، لہندے پنجاب دا مان۔ اور دیکھ ایس بھا جی مہربانی۔ ویر یار سائیڈ تے ہو کے میرے کبڈی دے میچ لائیو کرن ڈیا ہے۔ جیہڑے بندے دا کم کوئی نہیں، گراؤنڈ توں باہر آ جائے۔ گیلریاں بن گئیاں ویرے، گیلریاں چ رہنا مہربانی۔ جیہڑے کھلاڑی آ گیلریاں چ ہو جاؤ یار۔ گیلریاں چ ہو جاؤ کھلاڑی جنے وی۔ ٹیماں اتلے میچ واسطے آ جاؤ جی گراؤنڈ تے۔ ایہہ دیکھ پٹھا گٹ پھڑیا ہویا۔ ایس ویلے چھنڈا مارے چل۔ دیکھ، دیکھ، ڈکا لین دی پوری ٹرائی کر رہا۔ اور لیاقت بھٹی صاحب بازی کردے چیک۔ اور چھنڈا مارے، پوائنٹ the کیتا وادھا، پوائنٹ لیاقت بھٹی دی نذر ہویا جی ایس ویلے ریڈر دے کھاتے۔ مل پیندا دیکھ کبڈی دا ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ مل پیندا دیکھ کبڈی دا ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کوئی کڈھدا پھاہے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے۔ کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال گھلے روڑی نوں۔ کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں۔ کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال چڑھدا اے۔ راجے کھیلے وانگ لغاری، کجھ گیت کلب دے گھڑدا اے۔ لیاقت بھٹی دی وسل، پوائنٹ ایس ویلے راجو، تگڑا پوائنٹ جوڑدا، پوائنٹ ہے جی راجو دا۔ ٹیماں یار گراؤنڈ وچ کیوں نہیں آؤن ڈئیاں؟ میں دسیا پہلاں لائٹ دا انتظام نہیں کر، فلڈ لائٹ میچ دی گئی۔ ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ میچ واسطے۔ بالو ویر، یار ٹیماں سددیاں گراؤنڈ وچ۔ بالو بھائی، ٹیماں یار گراؤنڈ وچ سددیاں آپاں۔ ہاں، مکوآنہ اور وزیراں والا دا جیہڑا دوجا میچ ہے، مکوآنہ اور وزیراں والا۔ تیل با گریس تھندی چیز، چکناہٹ والی چیز پوندی آ، اوہ پلیئر نہیں کھیڈے گا، پہلاں اعلان کیتا گیا جی۔ ہاں، اوہدے خلاف پوائنٹ نہیں، اوہ کھلاڑی نہیں کھیڈے گا جی۔ میاں ریحان صاحب ایداں ہی جی، اوہ کھلاڑی نہیں کھیڈے گا جے تیل با گریس کوئی وی تھندی لکوئڈ چیز ثابت ہوئی۔ کبڈی دیکھ، چل راجو لگا۔ ہاں، دیکھ کون آ، چل، چل جٹا۔ چک دے پھٹا گیا ای، آ گیا ای۔ ہاں، پوائنٹ ایس ویلے دانیال جوڑدا پوائنٹ the, کردا وادھا دانیال جٹ۔ دوویں پاسے اج جی وزیراں والا اور مکوآنہ، وزیراں والا اور مکوآنہ ٹیماں گراؤنڈ وچ آؤ جی میچ واسطے۔ لیاقت بھٹی، لو you وڈا بائی میرا۔ اج جیہڑی سانجھ ہوئی ہے ساڈی فیڈریشن دی میٹنگ ہوئی، اوہدے نال اج ایہہ محبتاں سانجھیاں ہوئیاں۔ لیاقت بھٹی میرا بہت بڑا ویر ہے، بازی اپنا کردا چیک۔ اور ایس ویلے کبڈی میدان دے وچ رانا گولی آ گیا، چل گولی، گولی چل۔ دیکھ کیہڑا ایس گولی دا لیندا پکا، کیہڑا مورھے ہوندا۔ دیکھ ایس ویلے دھونک رکھیا ہتھ، پٹھا گٹ پھڑدا منڈا۔ اور دیکھ ریورس کھلا کھڑا منڈے نے، اور سجی کری ہویا، کھبی کری جاج ہے۔ گٹ پھڑا نال مار دی کہندی یار، تاڑیاں توڑیاں مارے سارے، سارے تاڑیاں مار، لین دین مقدراں دا ویرے، تاڑیاں توڑیاں مار کے رکھنیاں، لین دین مقدراں دا۔ دیکھ ایس ویلے، ہاں، لیاقت بھٹی کہندا چھڈو جی چھڈو، پوائنٹ ایس ویلے چھڈدا ہویا ریڈر تے، ہاں، پوائنٹ جاپھی دا ہویا ہے۔ ٹیماں یار آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ٹیماں یار گراؤنڈ دے وچ آ جاؤ، مہربانی۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایہہ کھڈاریاں دی جیہڑی ماں کھیڈ کبڈی نوں پروموٹ کیتے جان ڈیا، ساڈے بہت پیارے ویر جناب رانا اکمل خان جی واپڈا والے اور پی ٹی ماسٹر افضل صاحب، مسٹر عبدالحکیم صاحب انشاءاللہ پہنچ رہے ہیں اور مسٹر عبدالحکیم صاحب ببر شیر دا شیر، میاں اتم امین صاحب انشاءاللہ پجدے تھوڑی دیر توں بعد۔ کبڈی دیکھ لے ایس ٹائم راجو لگا۔ عبداللہ، عبداللہ نے ایس ٹائم بنائی ہوئی پکڑ دیکھ، سندھ والی پائی ہوئی جپھی اور لین دے کول چلدا مقابلہ۔ رب سوہنا ہن جنوں دوے، رب سوہنا جنوں دوے۔ لیاقت بھٹی دی مثل پوائنٹ ہے چھاپ لین دا۔ اج جیہڑی مسٹر عبدالحکیم صاحب نے اور فریاد جٹ صاحب نے جیہڑیاں گلاں دسیاں، بھٹی صاحب دی گلاں نوٹ کر لیو گلاں۔ ٹیماں یار آ جاؤ گراؤنڈ وچ، بڑی مہربانی۔ ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ۔ ترلا ویراں دے کہ ٹیماں گراؤنڈ۔ اک بھٹی صاحب لائٹ دا انتظام نہیں ہیگا تے ٹیماں آپاں ضرور سد لئی جی۔ ٹیماں گراؤنڈ وچ سد لئی۔ اونی دیر ایہہ میچ ہوندا جنی دیر تک ٹیماں نہیں گراؤنڈ وچ آؤندیاں۔ ٹیماں گراؤنڈ وچ آؤن گیاں، انشاءاللہ میچ وی ودھیا ہون ڈئے آ، چس والے میچ ہون ڈئے آ۔ اور چس کبڈی تے اج دا ایہہ جیہڑا میچ لائیو چل رہیا، ایہناں ویراں دا بہت بہت شکریہ جیہڑے ساڈی تصویر ساڈے گھر وچ آؤن ڈئے آ۔ محبت دا شکریہ جی چس کبڈی والیاں دا، چیچے طور تے شکریہ، محبت دا سلام ہے جی۔ انشاءاللہ تھوڑی ہی دیر توں بعد رانا اکمل خان جی باٹا والے اور پی ٹی ماسٹر افضل صاحب، مسٹر عبدالحکیم صاحب اور میاں ریحان صاحب، سابقہ کبڈی کھلاڑی، میاں اتم امین۔ بھا جی پوائنٹ دسو جی۔ 209 دے 14 پوائنٹ آ، 229 دے 15 پوائنٹ۔ ہاں، چس نہیں آئی؟ تاڑیاں توڑیاں مارو یار، کوئی گل نہیں۔ دانیال جٹ چل، جٹا چل، چل، چل دیکھ۔ آ گیا جی پوائنٹ دا۔ ایسا وادھا کردا پوائنٹ دا جی ریڈر دے کھاتے۔ ٹیماں گراؤنڈ وچ آؤ جی۔ مرشد جی، پیر حسن شاہ جی، سیدو شاہ جی، سرکار اپنا کلب آ، اس توں بعد لے کے آؤ سرکار اپنا کلب۔ آؤ جی، آؤ کلب آؤ جی، گراؤنڈ وچ۔ کلب چلا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں، کھڑ کے، کھڑ کے دیکھ۔ کبڈی ویرے ایہنوں کہندے آ۔ ہاں، پوائنٹ آ سب جڑدا ریڈر دے کھاتے۔ یار، جیہڑیاں موٹر سائیکلاں، میں بار بار ایہہ اعلان کرنا، موٹر سائیکلاں دا یار اگے لے گیا۔ واڈراں نے کھلوتے۔ پرلی سائیڈ تے ویرے کھڑیاں کرنیاں موٹر سائیکل، کوئی بندہ لے گیا بھئی۔ ہاں، کبڈی دے نال جڑیے۔ ایسا وے دیکھ کبڈی۔ ہاں، سورج چمکے ماواں دی چلدا رہے بن لوہا میدان دے وچ۔ تیل، کام، گریس، لکوڈ چیز، ٹھنڈی چیز کسے پلیئر تے ثابت ہوئی، اوہ پلیئر میں بار بار اعلان کرنا کہ نہیں کھیڈے گا۔ انشاءاللہ اوہ نہیں کھیڈے گا، میچ تاں سٹارٹ ہوئے گا۔ کوئی وی لکوڈ چیز، ٹھنڈی چیز کسے پلیئر تے ثابت ہوئی، اوہ پلیئر نہیں کھیڈے گا، تاں میچ سٹارٹ ہوئے گا۔ ایہہ کبڈی ایسا منڈا پاؤنے واسطے میدان وچ تیار بر تیار ہے کہ ساڈے ویر جنے دی گل سمجھا دیو۔ میاں جی، ساڈے ویر جنے دی گل سمجھا دیو۔ پترا گولاں دے گل وچ پا دیو۔ واپس کدے زندگی چ دھکا نہیں جھلیا، پیار نال بھاویں توں گڈا وی لگا دیو۔ واپس کدے زندگی چ دھکا نہیں جھلیا، پیار نال بھاویں توں گڈا وی لگا دیو۔ ویرے پیار نال بندے دا جان وی جاندے آ۔ ہاں، غصے نال میاں ویرے لوڑ لاؤن والا نہیں گا ایہہ۔ میاں ریحان جی، محبت دا شکریہ جی۔ جناب رانا اکمل خان جی باٹا والے، پی ٹی ماسٹر افضل صاحب انشاءاللہ پج رہے آ، مسٹر عبدالحکیم صاحب پج رہے آ، اوہناں دا ببر شیر پت پج رہیا، اتم مبین انٹرنیشنل کبڈی کھلاڑی، اور میاں ریحان صاحب، محبت دا شکریہ جی۔ پوائنٹ لیاقت بھٹی دی مثل ہویا جی صاحب۔ چاہ بنا۔ بھا جی مہربانی، جیہڑے ریڈر کاہتوں کھڑے کر رہے جی یار؟ بھا جی، دائیاں دے کول نہ کھڑو، گیلریاں بڑیاں، اوتھے چل جاؤ یار، مہربانی۔ لیاقت بھٹی صاحب، تسی کہہ دیو بھا جی۔ دوواں ٹیماں دے جیہڑے ریڈر نیں، میرے گیلری چھڈو، مہربانی۔ ساڈے بزرگ کبڈی دیکھن واسطے آئے، چٹیاں پگاں بگیاں داڑھیاں والے، اوہناں دا چیچے طور تے شکریہ کہ وڈیاں بزرگاں دا ہتھ رہوے سر تے، رب اگے سدا فریاد کریے، راجے کھیڈے جگ بھاویں سارا رہ جے، پر ماں باپ کہندے نیں ناز کریے۔ دیکھ ایسا ٹکر میرے کتنا ہو گیا، شاہ سیف اور پوائنٹ ایسا ہک دے زور نال پوائنٹ دا وادھا کردا ہے۔ ٹیماں گراؤنڈ دے وچ بھا جی، گراؤنڈ ایڈا وڈا آ کہ باہر نہ ہو جاؤ، گراؤنڈ وچ آ جاؤ ٹیماں۔ ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ یار، مہربانی۔ موسم ذرا ڈفرنٹ جیہا ہو گیا، ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ یار۔ پیر سیدو شاہ جی، ٹیماں یار سد لئی آپاں، مرشد، مرشد ٹیماں گراؤنڈ وچ آپاں سد لئیے کیونکہ بدل ویرے ہون ڈئے بعد چوں۔ سپیکر والا شاپر وی نہ لے گیا۔ آ جاؤ جی۔ پوائنٹ ہے سر، ایہدی ہویا جی، جاپ ہے۔ پوائنٹ کتنا جی ہے؟ پوائنٹ سٹاپر دا۔ آ گئے جی، آ سر۔ آؤن لگیاں ٹیماں گراؤنڈ وچ۔ اتلے میچ پاسے ٹیماں وی گراؤنڈ وچ آؤن لگیاں۔ کافی ریڈر نیں دائیاں دے کول کھڑے۔ پیر سیدو شاہ جی، گیدرنگ کر دو، مہربانی۔ بھگوان چل ہے، بھگوان چل ہے، بھگوان چل دیکھ۔ 200۔ 29 علی شیر شاہ کبڈی کلب ولوں جیہڑے منڈے کھیڈ رہے نا، اوہ آہ جیہڑا کمرہ بنیا اوہدی بیک سائیڈ تے آ جاؤ، بلکہ گراؤنڈ چ ہی آ جاؤ یار، مہربانی۔ مہربانی ہے ٹیم مرشد علی گراؤنڈ دے وچ آ رہی آ۔ تیل، بال، گریس، لکوئڈ، کوئی وی تھیندی چیز کسے پلیئر چ ثابت ہوئی اوہدے خلاف بڑے پوائنٹ جیہڑے آپاں کہندے کھڈاری نوں آپاں کھڈاؤنا باہر کر دینا۔ آ جاؤ جی، باہر آ جاؤ، تسیں وی آ جاؤ۔ چلو جی، میچ ایس ٹائم سٹارٹ آ اور ٹرائی کیتی ہے لیگ پاؤن دی، لیگ بھٹی دی، مسئلہ پوائنٹ ہے ایس ٹائم جڑدا ہویا ریڈر دے کھاتے۔ ایہہ کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان وچ تیار ہے۔ بولے بولے پھپا لا دے، بولے ہر دفعہ پڑ تے مار کے تھاپی کہ پیر اکھڑدے جاندے پئے، پیر اکھڑدے جاندے پئے، سٹ مار کے دھکے دی، زور زور دی پتہ شریف ربے دی، تاں جیویں نیلے دریا دا پانی بھر بھر ابھردا۔ راجے تھلے ویکھ ذرا، ذرا نکے بندہ دیکھ رہیا سب، پکڑ بنائی ہوئی ہے اور پوائنٹ شاہ فارم دے کھاتے جڑدا ہے۔ نیمو شاہ، ہاں، پوائنٹ ہے جی صاحب، نیمو شاہ دا تگڑا پوائنٹ جڑدا۔ آ گیا جی، پسٹل آ گیا میدان وچ۔ مرشد جی، ناں تاں بہت چنگا، لیکن تہاڈے گراؤنڈ وچ سارے منڈے دشمنی والے، گولی، پسٹل، رپیٹر، دنالی، 44، کوپا، پتہ نہیں کہ۔ آہ دیکھ، آہ پسٹل دیکھ، ماری جدوں شاندار لیور پٹا نال اور پوائنٹ آ صاحب پسٹل ہاں جی۔ دوستو، ویر سدھو شاہ کلب ولوں جیہڑے منڈے کھیڈدے آ، کمرے دے لاگے پہنچ جاؤ، ٹیم گراؤنڈ دے وچ آ جاؤ جی، ٹیم گراؤنڈ دے وچ آ جاؤ یار۔ چلو جی، چلن دیو۔ پچھے ہو جاؤ تسیں تاں، پچھے ہو جاؤ، پچھے ہو جاؤ تسیں۔ چلو جی۔ ہاں، ملک شیر چل، ملک شیر دیکھ، آہ پھڑیا گیا گٹ، آہ گٹ گھٹ کے پھڑ لئی۔ ہائے ہائے، دیکھ ملک شیر ویر کیا صاحب، آپ ہاں دیکھ، کر دے کھڑی، آپ لگنا ویر، ہاں جی۔ بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ، تگڑا پوائنٹ جوڑدا پل جاپھی دا، پوائنٹ دا وادھا کردا ہویا ہے۔ آ جاؤ جی، ٹیم گراؤنڈ وچ آ جاؤ جی، جیہڑے پروموٹر ڈاکٹر ارسلان صاحب۔ آئے ہائے ہائے، آ لگ گئی، بھگوان لگ گیا، آ بھگوان لگ گیا، کر ہاں ویرے پوجا ہن دیکھ، بھگوان آپ خود لگ گیا۔ اوم نمہ شوائے سواہا۔ آئے ہائے ہائے، دیکھ بھگوان دا جپھا دیکھ۔ یار تاڑیاں نال بھگوان واسطے، بھگوان واسطے۔ او صدقے، صدقے، صدقے۔ ہاں، لین دین مقدمے تے تاڑیاں بندیاں بھگوان دیاں۔ ہاں، پوائنٹ ایسا تگڑا جوڑ ہے بھگوان۔ پوائنٹ ہے جی ایسا بھگوان دا۔ ہاں، ہتھ دوویں پاسے پوائنٹ ہی ریڈر دا ہو گیا۔ لیگ بھٹی جی۔ میرے ہتھ چ میک، کوئی پسٹل نہیں گا۔ پیر سدھو شاہ جی، تہاڈے لاگے کافی بندے کھڑے، مرشد۔ بھا جی، مہربانی ذرا پچھاں ہو جاؤ یار۔ بھگوان چل، بھگوان چل، دیکھ پسٹل، پسٹل دیکھ بھگوان اور ایسا وے پوائنٹ ریورس کے نال پسٹل نے پوائنٹ دا وادھا کیتا جی۔ بھگوان جی آ جاؤ، بھا جی مینوں پتہ، بھگوان ادھر آ وی، تیرے یار آئے نے تیرے واسطے ستکار لے کے۔ آ جا وی بھگوان، بھگوان، ایہدے پیسے پھڑ۔ ہاں، دوجے پاسے دیکھ، پوائنٹ آ صاحب، جڑدا ہویا پوائنٹ کیتا کلیئر۔ ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ جی۔ اگلے جپھے تے ویرے میرے بعد فیر انشاءاللہ نام ہوئے گے تیرے ویراں نال۔ ہاں، دیکھ، قائم ہو گئے، قائم ہو گئے، قائم ہو گئے۔ ایہہ آ گئی۔ شکیل لگا ہویا صاحب۔ چل شکیل، شکیل چل دیکھ۔ ہاں، عدنان بجور شکیل، عدنان بجور دا شکیل تے ٹکر سی دیا۔ ہاں، پیراں تے کھڑ کے پوائنٹ آ صاحب دیکھے، جڑدا ہویا ریڈر دے کھاتے پوائنٹ دا کردا وادھا۔ یار ٹیم نہیں آئی ویرے، فیر گراؤنڈ وچ۔ میاں ریحان جی۔ آؤ جی، ٹیم گراؤنڈ وچ آؤ۔ آ گیا جی، ایسا میں چھت کبڈی کلب ڈاکٹر ارسلان صاحب اوہناں دا آ گیا کلب گراؤنڈ وچ۔ ڈاکٹر ارسلان جیہڑے پروموٹ کردے اس کبڈی نوں، اوہناں دا کلب آ گیا جی۔ ڈاکٹر ارسلان صاحب جی، اوہناں دا کلب آ گیا گراؤنڈ وچ، جٹ کبڈی کلب۔ ظفر اللہ جٹ میرا بہت بڑا ویر ہے اور بھالو دی پکی یاری آ، پھٹے چ گڈے کیندر وی۔ اور سپیشل سر ظفر اللہ جٹ جی، تہاڈے واسطے اور بھالو واسطے، تہاڈے واسطے اور بھالو واسطے سپیشل طور تے کہ پھوکی بلٹ مارن توں پہلاں سوچ لویں، پھوکی بلٹ مارن توں پہلاں سوچ لویں، فیض باہاں وچ ہونا دل چاہیدا۔ اوکھا کم ہوندا چترا کرنی، جیل دے واسطے تاں۔ دل چاہیدا، جیب نئیں دے واسطے تاں دل چاہیدا۔ دل والا ویرا ویر اے۔ زمان جٹ جی، بہت بہت شکریہ محبت دا، سائیں دا، وشیش طور تے شکریہ جی۔ چس کبڈی دا ایسا اماؤنٹ اے اور چس یوٹیوب تے چینل اے، سارے ویر اس پیج نوں لائک کرو، سبسکرائب کرو۔ ٹیم گراؤنڈ وچ آ گئی اے، جیہڑیاں ٹیماں کھیڈنیاں گراؤنڈ توں باہر آ جاؤ۔ جیہڑیاں ٹیماں کھیڈنیاں گراؤنڈ توں باہر آ جاؤ۔ آ لگے فیر بھالو دا ویرا لگ گیا۔ ہاں، بھالو دا ویرا فیر لگا صاحب۔ ہاں، کنگ کوبرا، کنگ کوبرا، بھالو دا ویرا۔ اور پوائنٹ اے صاحب دیکھے۔ آ لیاقت بھٹی دی مثل ہن بھاویں ویرے دیکھ سکدا اے، بہت زہریلا منڈا اے۔ بیتدا ہویا سماں اور پوائنٹ اے صاحب لیاقت بھٹی صاحب نے دیا جی، چاپ لینا۔ جناب، ساڈے ایس میچ دے مہمان خصوصی، چیف گیسٹ، آئی پی جان دے لاڑے، تقسیم انعام جناب رانا اکمل خان جی واپڈا والے۔ انشاءاللہ تھوڑی دیر بعد ساڈے گراؤنڈ دے سینئر والے رانا اکمل خان جی واپڈا والے اور پی ٹی ماسٹر افضل صاحب اوہ وی پہنچ رہے آ۔ میاں ریحان میرا بہت پیارا ویر صاحب دا کبڈی کھڈاری، میاں عاطف مبین ساڈا گراؤنڈ دے وچ آیا صاحب اے، ساڈے لہندے پنجاب دا شنگار جناب میاں عاطف مبین، انٹرنیشنل کبڈی کھڈاری مسٹر عبدالحکیم صاحب اوہناں دا لخت جگر اور میاں فیصل صاحب 192 والے، اوہ وی انشاءاللہ پہنچ رہے آ۔ میرا بہت پیارا ویر آ گئے جی ساڈے پردھان جناب رانا اکمل خان جی واپڈا والے۔ پہلا پوائنٹ لیاقت بھٹی کدھر رہا اے؟ لیاقت بھٹی، پہلا پوائنٹ کدھر دا اے؟ پہلا پوائنٹ ہے جی، ایہہ سب چاپ لین دا۔ دوئے پاسے کبڈی حیدر شاہ جی۔ اوئے ہوئے ہوئے۔ اے کیڑے پین گے مرے دی سپ لڑ کے، سجناں نوں دھوکا دین والی اے۔ ہاں، پیراں نوں دھکا مارے، امت نئیں حیا کردی مرشد جی۔ امت نئیں حیا کردی پیراں دا۔ پیراں نوں دھکا مارے، دیکھ کڈا گستاخ ہویا منڈا۔ پوائنٹ ایسا ہویا جی، ایسا ریڈر دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ایسا ہے علی شہنشاہ کبڈی کلب ولوں۔ ہاں، علی شہنشاہ کبڈی کلب ولوں۔ مرشد جی۔ اگلیاں ٹیماں نے اگر وارم لائی ہوئی نا، تاں ویرے اوہ کھڈاری نئیں کھیڈے گا۔ ایداں ای اے جی۔ 3 پوائنٹ مخالف ٹیم اور کھڈاری نئیں کھیڈے۔ رانا اکمل خان جی، بہت بہت شکریہ واپڈا والے۔ رانا اکمل خان جی واپڈا والے دی محبت دا شکریہ جی، پیار دا شکریہ۔ لو جی، آیا صاحب منڈا 205 جٹ کبڈی کلب ولوں۔ آ چل دیکھ، عرفان والا صاحب لائیو جڑے ہوئے آ۔ چل دیکھ، ٹکر دیکھ۔ عرفان والا جی، ڈاکٹر مبشر زمانی گجر صاحب، چوہدری مظفر زمانی گجر صاحب۔ آ الیاس ورک، عبداللہ ورک دیکھ، بغلاں بھریاں ہوئیاں منڈے نے۔ دیکھیا صاحب، ساہاں ڈکیاں ہوئیاں، ڈکیاں ہوئیاں راہاں۔ تاڑیاں تسیں مارنیاں یار، تاڑیاں توڑیاں ماریا کرو نا سارے، سارے تاڑیاں ماریا کرو۔ پوائنٹ اے سب چھڑدا ہویا۔ ہاں، سٹاپر دے کھاتے ودھیا پوائنٹ دا کردا وادھا۔ دوئے پاسے آ گیا جی علی شہنشاہ کبڈی کلب ولوں، علی شہنشاہ کبڈی کلب ولوں۔ ایسا کھلار کے باہر بولیا ہے دھاوا۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں، توں باہاں انج کھلاردا ایں جیویں پنکھ کھلارے موراں نیں۔ بھا جی، تسیں دس دے جیہڑے دیکھ لو، جیہڑے دیکھن گیا۔ سپاں لگ گیا، سپاں لگ گیا، چل سپاں نے دیکھ۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ آئے سپاں نے دیکھ۔ تیمور سپاں والا، تیمور سپاں والا۔ کلا ہویا میں قبیلے چوں سپیرا۔ کلا ہویا میں قبیلے چوں سپیرا۔ تے ناگ میرے پیر گھٹدے۔ تیمور سپاں والے واسطے تاڑیاں مارو سارے۔ سارے تاڑیاں مارو تیمور سپاں والا۔ ٹاپ the جاپھی پوائنٹ دا وادھا کردا ہے جی ایس ویلے تیمور سپاں والے دا۔ نواز خواجہ دا شاگرد ببر شیر دا شیر سی تے پوائنٹ دا وادھا کردا۔ دوئے پاسے دیکھے ریڈ آ میدان وچ، پیر اکھڑدے جاندے پئی، سٹ وجدی دھکے دی، زور زبانی والا نپدا سری کھڑبے دی۔ چل ہمکا دیکھ، چل جٹا چل، جٹا چل، دیکھ، دیکھ، دیکھ۔ اور پوائنٹ ہے سامنے جٹ کبڈی کلب 205۔ ہاں، لکھاں دے پوائنٹ دا کردا ہے وادھا۔ صاحب، ساڈے اج دے مہمان خصوصی رانا کمل خان جی واپڈا والے، اوہناں دی محبت دا شکریہ جی، جس طور تے تیمور سپاں آؤ دے ہے۔ ہاں نہیں، تیمور سپاں لگا۔ صدقے دے ہے، لا کے ماریا پرے اور پوائنٹ ہے سامنے جڑدا ہے علی شہنشاہ کبڈی کلب دے کھاتے جڑدا ہے پوائنٹ۔ دوئے پاسے کبڈی دیکھ رہیا تھا۔ دیکھے، اچا لما قد ہے اور دیکھے کیہڑا منڈا لیندا پنگا۔ دیکھ لگا یہ اصل ٹٹ کے، ٹٹ کے لگا۔ شاہد چڈھا لگا، شاہد چڈھا چل، چڈھیا دیکھ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تاڑیاں مارو یار شاہد چڈھے واسطے۔ رحم دی مثل پوائنٹ آیا سامنے۔ شاہد وائٹ جوڑدا پوائنٹ دا، شاہد وائٹ پوائنٹ دا کردا وادھا، شاہد چڈھا۔ دوئے پاسے آیا منڈا فیر میدان وچ دیکھے۔ دھرتی دا دل تختا کردا جد پاویں ریڑھ۔ توں پنجابی سورما پتر تیرے دا کیڑ۔ مونگلے وانگ پنیاں تیریاں چھاتیاں جیویں چھید۔ پوائنٹ ایس ویلے شاہ فرید دا۔ چک کبڈی کلب دا، ڈاکٹر ارسلان شانی ہوراں دا ایہہ کلب دا ہے پوائنٹ۔ رانا بیتا، منڈا رجپوت رانا بیتا ایس ویلے میدان وچ۔ رانا بیتا، بیتا چل، سجی کری دیکھ بیتا ایس ویلے۔ اور پوائنٹ ایس ویلے بیتا جوڑدا پوائنٹ دا، کردا ہے وادھا۔ ہاں، ٹیماں گراؤنڈ وچ آؤ جی۔ 209 کبڈی کلب اور 192 فتح کبڈی کلب، کوچ میاں ماجد صاحب، ماجد فارم ڈی سی والے، اور جناب 209 کبڈی کلب کوچ حسن مالی صاحب، میرحان صاحب، اوہناں دا کلب ہے۔ کبڈی ایس ویلے دیکھ 209 دے وچ لگیاں ہوئیاں رونقاں، چڑھ چڑھ کے متر آئے وکھ وکھ چکاں دے، وکھ وکھ پنڈاں توں، دھکا مار کے کڈھیا باہر۔ آ ویکھ، ساڈا چلدا دھکا ای اسی۔ ہاں، تاں کردے صدقے جاواں۔ دیکھ، جواب دین والے وی آئے ہوئے آ۔ شکریہ جی۔ پوائنٹ ایس ویلے جوڑدا ہے، پوائنٹ ہے واہ جی سٹاف پلیئر دے کھاتے۔ دوویں پاسے کبڈی دیکھ۔ ہائے ہائے، چھالاں ماردا ہے منڈا، کلولا کردی ہوئی جوانی۔ سریر منڈیاں دے، اللہ پاک نظرِ بد توں بچاوے۔ دیکھ، اک تے چنگا ریڈر ہے، اک تے چنگا سٹاپر ہے۔ رانا بیتا آ گیا فیر۔ ہاں، بیتا آ گیا فیر میدان۔ چل بیتیا دیکھ، بیتیا دیکھ، قد مطلب بیتا جیہا سریر ہے۔ بیتیا دیکھ، آ گیا ای بیتا۔ تاڑیاں مارو یار بیتے واسطے۔ آ پوائنٹ دا وادھا کردا ہے، پوائنٹ ایس ویلے جی رانے بیتے دا۔ آ ریڈر گیلری ہو جاؤ، مہربانی بھاجی۔ ریڈر بھاجی گیلری ہو جاؤ، مہربانی سارے۔ پت پراں ہو جا یار۔ ٹیم آؤ جی گراؤنڈ وچ، 192 الفتح کبڈی کلب اور 209۔ 209، 209 جناب اپنا حسن مالی صاحب، میاں ریحان صاحب، اوہناں دا کلب ہے۔ اور دوجے پاسے 192 فتح کبڈی کلب، کوچ میاں ماجد صاحب، ماجد فارم ڈی سی والے، اوہناں دا کلب ہے جی۔ ٹیماں گراؤنڈ وچ آؤ جی میچ واسطے۔ ایس ویلے دیکھ، سجی کنڈی شیر نے سانبھی ہے، پیر حیدر شاہ لا کے۔ مرشد دیکھیو، مرشد جی دیکھیو، ایس ویلے مرشد دا جتھا دیکھیو۔ مرشد جی، مرشد جی دیکھیو۔ امت، امت، امت لگی ہوئی ہے ایس ویلے، پر پوائنٹ ہے صدقے۔ ہاں جی، ایہی کبڈی ہے، ایہی کبڈی ہے۔ ایداں ای چھچھڑ شریکے وگائے جاندے گراؤنڈاں دے وچ۔ پوائنٹ ایس ویلے ہویا جی ریڈر دا۔ بھاجی مہربانی یار، میں پہلاں وی اعلان کیتا۔ میاں ریحان صاحب کتھے؟ میاں ریحان صاحب، میاں ریحان جی، بندے گیلری چ کر دیو، مہربانی یار۔ جناب رانا اکمل خان جی، واپڈا والے۔ رانا اکمل خان جی، ہاں، اگے ہو جاؤ، اگے ہو جاؤ، کوئی گل نہیں۔ پیر سیدو شاہ جی، میچ 1 منٹ روک دیو بھاجی۔ بندے تے یار پرے کرا دو نا فیر۔ بھاجی میرے کول، میں کیہڑا پسٹل ہے، میں تاں اعلان ای کر سکدا۔ میاں صاحب، جیہڑے بندے the ground چ کم کوئی نہیں، اوہ بندے باہر آ جاؤ۔ جیہڑے بندے اوہ باہر آ جاؤ جی۔ کبڈی، چل ویکھ، آ لگا ای عرفان والے دا کھڈاری، آ لگا ای ننکانہ صاحب والا کھڈاری۔ چل دیکھ، دیکھ منڈا توڑ پھوڑ پوری کر کے آیا صاحب، ساہاں ڈکڑیاں ہوئیاں منڈے نے۔ دیکھ، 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 تاں اتے ہتھ رکھیا لے کے۔ ہاں، پوائنٹ ایسا ہویا جی ریڈر دا۔ ویرے دیکھ سوکھ لئیں ہن جا کے، ایہہ بڑا خطرناک جافی، ایہدے کول نکل گئی کبڈی۔ دوویں پاسے کبڈی فیر میدان دے وچ، ٹیماں وی گراؤنڈ وچ آ گئیاں جی۔ 192 فتح کبڈی کلب اور جیہدے کوچ ہے جناب میاں ماجد صاحب جی، ماجد فارمیسی والے، اور 209 کبڈی کلب دے کوچ حسن مالی صاحب، میاں ریحان صاحب اور بھاجی اختر نبی، ساڈا انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہناں دا کلب ہے۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، مہربانی یار، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ پیر حیدر شاہ جی، اک توں چنگا ریڈر۔ آہ دیکھ پیر، آہ مرشد جی دیکھیا، چٹا فیر لگ گیا، فیر لگا ہویا چٹا۔ چل ہاں وائٹ دیکھ، ہاں وائٹ دیکھ صاحب، جوڑا کٹ ہے، قابو لین باہر دی پوری کوشش۔ بیتا ہے سمر، پوائنٹ ایسا ہویا جی، جام فلیر دے کھاتے جڑدا ہے پوائنٹ۔ 209 والے تسیں تاڑیاں ماردے آ، تاڑیاں توڑیاں ماریا کرو، کوئی گل نہیں۔ تاڑیاں توڑیاں مار کے رکھیا کرو، لین دین مقدمہ کوئی گل نہیں، خیر ہے۔ ہاں، تاڑیاں توڑیاں مار کے رکھنیاں۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولے آ واہیاں گیتاں دی، ایہہ دھپاں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھڈیاں سیتاں دی، ایتھے ویری سینے لا چھڈے، ایہہ سجنا پھیریاں میتاں دی۔ پارس ایتھوں کسے نے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ پارس ایتھوں کسے نے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ تاڑیاں توڑیاں مار کے رکھیا کرو یار۔ چل ساؤنڈنگ کبڈی دی۔ ایہہ اوہ کھڈاری آ ویرے، جنہاں نوں تسیں ٹی وی تے دیکھدے جے۔ ایس ویلے کبڈی رانے ٹھیسے۔ جیہدی میدان وچ کبڈی ہے۔ منڈا ایس رجپوتاں دا، اک چھڈ میاں منڈے نے پٹن دی کراؤندا ہویا۔ چار جاپھی تیار بر تیار ہے۔ حیدر شاہ ہوراں دا ہو گئی ٹکر۔ آہ دیکھ، آہ دیکھ پیر حیدر شاہ جی، ایس ٹاپ the جپھا، وڈا جپھا ٹورنامنٹ دا، اور پوائنٹ ایس ہویا جی پیر حیدر شاہ دا۔ شکریہ جی رانا اکمل صاحب نال میرے واسطے ڈھیراں سرکار انعام دا، اچیچے طور تے شکریہ۔ محبت دا شکریہ رانا اکمل خان جی بابٹا والے۔ رانا اکمل خان جی بابٹا والے دی محبت دا اچیچے طور تے شکریہ، میرے واسطے سرکار بھیجیا، انعام بھیجیا۔ آؤ چل دے ہے۔ ہاں، پیر پھڑ، پوائنٹ آ سامنے جڑدا ہے ریڈر دے کھاتے۔ تگڑا پوائنٹ، تگڑا پوائنٹ ہے جی، پوائنٹ ہویا جی ریڈر دا۔ آ گیا جی کبڈی واسطے، کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان وچ پیا، پیر حیدر شاہ۔ اگے چٹا کھڑا آ، کنی ویرے آ سکدے ہے، سجی کنی آؤ لگے فیر چٹا، چٹا فیر لگا، مٹ کے ہو گیا میرے صدقے۔ چٹیا دیکھ، چٹیا دیکھیا صاحب، لا تا ذرا زور، لا تا ذرا زور۔ ایہہ آؤ دیکھ، آ صدقے دے ٹنگدا، جیویں قصائی پٹی تے بکرا ٹنگدے ہوندے آ۔ تاڑیاں مارو یار چٹے واسطے سارے۔ ہاں، تگڑا پوائنٹ آ صاحب، چٹا جوڑدا، چوتھا جپھا ہے چٹے دا۔ ہاں، چوتھا جپھا۔ ہن اکمل خان جی، شکریہ تہاڈے پیار دا، محبت دا، سانجھ دا شکریہ جی۔ ہاں ویرے، پابندی کوئی نہیں، اگر کوئی کھڈاری نوں انعام دے سکدا تاں دے سکدا، پابندی کوئی نہیں۔ پابندی ویرے کوئی نہیں، اگر کوئی کھڈاری نوں کسے دل کردا ہووے نا انعام دین نوں تاں دے سکدا جی۔ شکریہ جی رانا اکمل خان جی بابٹا والے، میرے واسطے انعام بھیجیا، سرکار بھیجیا جی، اچیچے طور تے شکریہ جی۔ ہاں، پیر حیدر شاہ آ گئے۔ آ دیکھ، آہندے نا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ دل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے، چھل دیندے نیں۔ ہائے، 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 ہائے۔ آئی مرشد دا جپھا، آ پورے ٹورنامنٹ دا جیتو جپھا ہے پیر حیدر شاہ دا۔ تگڑا جپھا، پوائنٹ ایسا پیر حیدر شاہ دا ہے۔ چل، تیمور سپاں دا ہو گیا فیر۔ تیمور سپاں دا، سپنے سکھر دوپہر نہیں جاندے، عشقا تیرے ویر نہیں جاندے، وکھری گل اے ڈنگ نہ مارن، سپاں وچوں ویر نہیں جاندے، وکھری گل اے ڈنگ نہ مارن۔ آ دیکھ۔ ایس ویلے ویرے بشیر ناگ ہے منڈا وی، پوائنٹ ہویا جی ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا، پوائنٹ آ گیا جی۔ رانا تھیجا آ گیا میدان دے وچ، ڈبیاں توں پراں ہو جاؤ، مہربانی یار۔ ہاں جی، رانا تھیجا آ گیا میدان، چل ہاں رانیا، رانے چل۔ اگے کھبی کنی چٹا کھڑا، ایہہ آؤ لگا فیر چٹا لگ گیا۔ آ پیر سیدو شاہ جی، پیر حیدر شاہ جی، پیر حسن شاہ جی، ایہہ منڈا کتھوں لیا گیا جے؟ جپھیاں دا پیکج لایا ہویا منڈے نے، دیکھ۔ آ کرتا اکٹھا، رکھ لیا تھلے۔ تاڑیاں مارو سارے چٹے واسطے، تاڑیاں ٹکا کے مار دو یار۔ آ پوائنٹ ایسا وے چٹے دا ہویا تے پٹا تے تھاپیاں ماردا پوائنٹ دا وادھا کردا، پوائنٹ ہے جی ایسا فیر چٹے دا۔ چلو جی، بھا جی مہربانی، ذرا بتیاں کلیئر کر دیو، بتیاں ذرا کلیئر کر دیو جی۔ آ جا، شوٹ مار کے آ جا۔ چل بھائی، موٹے۔ 13 منٹ۔ ہاں، پوائنٹ ایسا چھوڑدا ہے، ایسا میں پیر حسن شاہ جو دے کلب دے کھاتے پوائنٹ کردا ہے وادھا۔ ایہہ آ لگئی فیر، آ لگئی ننکانہ صاحب دا کھڈاری، آ لگئی عرفان والے دا شیر، آ لگئی عبداللہ ورک دا ویرا، ڈاکٹر مبشر سبھانی گجر صاحب دا کھڈاری لگا ہے، پوائنٹ the کردا ہے وادھا۔ پوائنٹ ایسا دیکھے، 6 پوائنٹ the کر گیا وادھا۔ حاجی حمزہ آ گیا میدان وچ، امتیاز عالم ہے، ببر شیر کھڈاری ہویا ساڈے، اوہدا شیر تے ببر شیر دا شیر شاگرد حاجی حمزہ۔ دیکھ ایسا میں مکھن دے پیڑے دا رنگ ہے۔ اگے بندے کنے ہی آ گئے، کبڈی دکھن نہیں دئی۔ بھائی صافے والے بھائی مہربانی، بہہ جی تھلے یار۔ ہاں، ٹھنڈ مکی، بغلاں چ ہتھ کڈھ لو یار۔ کمیٹی کتھے؟ بالو ویر، بالو۔ یار بندے باہر کڈھاؤ، مہربانی آ۔ بھا جی گراؤنڈ نال لا، تسیں سارے ہی اندر آ گئے جی۔ حیدر، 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 حیدر۔ پنج نعرے پنج نہیں، سوا لکھ نعرہ اے حیدری۔ مشکل کشائی۔ ہاں، پوائنٹ۔ صاحب، شاہ پھیر دا۔ دوویں پاسے کبڈی دیکھ ایس ویلے، کبڈی میدان وچ۔ 15 منٹ ہو چلے، آخری منٹ جان ڈیا۔ ہن اکبر خان جی، بہت 14 ہو گیا، 15 ہو چلے۔ ہن اکبر خان جی بن گئے۔ میرے باپ دے صدقے بھیجیا، نام بھیجیا، حوصلہ افزائی دا اچیچے اچیچے طور تے شکریہ جی۔ رانا اکبر خان جی، بہت بہت شکریہ تہاڈے پیار دا، ستکار دا شکریہ جی۔ پوائنٹ لیاقت کبڈی کدھر دا ہے؟ پوائنٹ ہے جی ایس ویلے علی شیر شاہ کبڈی کلب دا۔ دوویں پاسے دی کبڈی ایس ویلے 205 جٹ کبڈی کلب ولوں، ڈاکٹر ارسلان شاہ جی ہوراں دے کلب ولوں ریڈ۔ ایہہ آ لگا منڈا ایس ویلے، منڈا لگا چٹ کے قد بدلا پیٹا جیہا سریر ہے۔ ڈک لین دی کردا ٹرائی، دیکھ دھوڑاں دفے، سجے کھبے، اتے تھلے، ایس ویلے باہر جا کے کردا چیک، دیکھ بغل چ ہتھ رکھیا، ڈک لین دی ٹرائی ہے۔ پوائنٹ، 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 پوائنٹ ہے، کیہدی ہک تے جوڑدا؟ ہاں، پوائنٹ ہے جی۔ کھاپر دے کھاتے جڑدا ہے پوائنٹ۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ یار۔ الفتح کبڈی کلب، 105واں فتح کبڈی کلب، کوچ میاں ماجد صاحب ماجد فارمیسی والے۔ اوہناں دا کلب دوجے پاسے 209 کبڈی کلب، کوچ حسن مالی صاحب، میاں ریحان صاحب، اوہناں دا کلب ہے۔ پوائنٹ سن لو جی، 205 دے 12 پوائنٹ، 205 دے 12 پوائنٹ، 229 علی شیر شاہ کبڈی کلب دے 25 پوائنٹ۔ مرشد جی، 25 پوائنٹ ہے جی تہاڈے اور 9 پوائنٹ ہے جی اوہناں دے۔ 12 پوائنٹ۔ 10واں میچ چلن ڈیا ہے۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ بھاجی، مہربانی۔ ٹیماں اگر میری آواز سننی ہے تاں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹیماں اگر میری آواز سننی ہے تاں گراؤنڈ دے وچ آ جاؤ یار۔ ٹیماں یار گراؤنڈ دے وچ آ جاؤ پلیز، بڑی مہربانی جی۔ ٹیماں اگلے میچ واسطے گراؤنڈ دے وچ آ جاؤ، بڑی مہربانی۔ وکھ وکھ چکر جنے وی پجے، ساریاں دا اچیچے طور تے شکریہ۔ اکبر خان جی بٹ والے، میرے باپ دے صدقے بھیجیا، نام بھیجیا، حوصلہ افزائی دا شکریہ جی۔ ایہہ آؤ دیکھو، ایس ویلے رانا صاحب دیکھیو، آہ ٹنگی لائی منڈے نے، رکھیا ہتھ تے، دائیں کول چل رہا ایس ویلے، دیکھ بیتدا ہویا سماں، پوائنٹ کیہدی ہک تے جوڑدا ہے، پوائنٹ کیہدی ہک تے جوڑدا؟ رب سن ہن جنوں دے پوائنٹ ایہہ ہویا جی 229 علی شیر شاہ کبڈی کلب دا، 229 علی شیر شاہ کبڈی کلب دا ہویا ہے۔ کوچ ہے سید حسن شاہ جی۔ نور سبھ والا کتھے گئے؟ باہر آ گئے۔ ہاں، چلو، ایس ویلے جٹ کبڈی کلب دے چار جاپھی ہے۔ دیکھ ٹکر ویرے دیکھیں ہن، ٹکر دیکھیں ہن ویرے، دھوڑ تے ہتھ لگا، قینچی مار لئی ہے۔ باہر ہوئے چھنڈے۔ رانا اکمل خان جی دیکھیو، ایس ویلے رانا اکمل خان جی دیکھیو، دیکھیو، دیکھیو۔ آئے ہائے، چھڈیا، پھڑیا، پھڑیا، چھڈیا۔ پوائنٹ ہے ایس ویلے ویسے شاہ پھیر دا، تگڑا پوائنٹ ہے، چھوڑدا ہے شاہ پھیر دے کھاتے۔ دوویں پاسے کبڈی، ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ جی۔ 229 ہے، پاک پوتر دھرتی آئی دا جیہڑا پہلا مہا کمبھ کبڈی کپ ہون ڈیا، جیہدے وچ پاکستان دے چار ٹاپ دے کلب ہے۔ 209 کبڈی کلب، کوچ حسن مالی صاحب، اور دوجے پاسے 229 علی شیر شاہ کبڈی کلب، کوچ سید حسن شاہ جی، اور 205 جٹ کبڈی کلب، کوچ ظفر اللہ جٹ جی، ڈاکٹر عرفان شاندی صاحب، اور 105واں فتح کبڈی کلب، کوچ میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، اور اج دے ٹورنامنٹ دے پردھان جناب رانا اکمل خان جی بٹ والے، رانا اکمل خان جی بٹ والے، محبت بھیجی میرے واسطے، شکریہ جی۔ ایہہ نہیں ڈک ہوندا بندہ ہن۔ پوائنٹ ایس ویلے ریڈر دا ہو گیا۔ تھوڑا پوائنٹ ہے جی، ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہے۔ بالو ویر، کلب لے کے آؤ یار گراؤنڈ دے وچ۔ آخری لمحات چلدے ہوئے اس میچ دے، اور ٹیماں اپنیاں گراؤنڈ دے وچ آ جاؤ جی۔ ٹیماں اپنیاں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آخری لمحات چلدے ہوئے اس میچ دے۔ کبڈی دے نال جڑیے اور کبڈی دے پاسے دیکھے، آہ وی منڈا بہت زہریلا، پیر حسن شاہ ہوراں دا۔ اس منڈے تیجا چوتھا جپھا، تیجا چوتھا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ آئی دیکھ، آہندا رو کھرائی نہ کھائیے، بھاویں پینڈا دور ہووے، پھٹا ددھ نہ پیے، بھاویں مور ہووے، بھیڑی رن نہ کریے، بھاویں حور ہووے، ماپیاں نوں کدی برا نہ آکھیے، بھاویں اوہناں دا قصور ہووے۔ پوائنٹ ریڈر چھوڑدا، ہک تے زور the point دا کردا ہے وادھا۔ پوائنٹ ایس ریڈر دا۔ الفتح کبڈی کلب ٹیم گراؤنڈ دے وچ آوے جی۔ جناب کوچ ایس ویلے الفتح کبڈی کلب دے کوچ جناب میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، 209 کبڈی کلب کوچ حسن مالی صاحب، میاں ریحان صاحب، اوہناں دا کلب ہے۔ ٹیماں اتلے میچ واسطے گراؤنڈ وچ آؤ جی۔ لائٹ دا انتظام نئیں گا، فلڈ لائٹ ایہہ میچ نئیں گا جی۔ ٹیماں گراؤنڈ دے وچ آؤ جی۔ ودھیا میچ چلدا ہویا صاحب، اور ٹھٹھ والا ماحول ہے، بلے بلے والا ماحول ہے۔ چڑھ چڑھ کے متر آئے وکھ وکھ چکاں توں، وکھ وکھ پنڈاں توں۔ چل، اکو جیہا قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں، جوانیاں کھہ گئیاں، منہ زور جوانیاں، منہ زور جوانیاں۔ چل دیکھ، ایہہ آ گیا ہے۔ ہاں، پوائنٹ ہے صاحب۔ یار، تھوڑے پچھے ہو کے چلو۔ اوئے شاہد، او تھوڑے پچھے کھلوتے جاؤ۔ آ گیا جی، 209 دا کلب آ گیا گراؤنڈ وچ۔ 209 دا حسن مالی جی، میاں ریحان صاحب اوہناں دا آ گیا کلب۔ او یار، تہاڈے پنڈ دا کلب ہے، تاڑیاں کیوں نہیں ماردے؟ سارے تاڑیاں مارو یار اپنے پنڈ واسطے۔ کہ پوہ دی رات نوں پانی لایا، آ وساخ چ کیتی واڈھی۔ پوہ دی رات نوں پانی لایا، آ وساخ چ کیتی واڈھی۔ ہتھاں دے نال پٹھے کترے، ایہو جیہی رت ساڈی۔ نہر دی پٹڑی تے لا کے چھوٹا، پنیاں پٹ بنائے۔ وچ میدانے آ گئے گبھرو، لوہے دی جد ہو گئی باڈی۔ وچ میدانے آ گئے گبھرو، لوہے دی جد ہو گئی باڈی۔ جناب ماسٹر مینوں اوتھوں وڑن لگے نوں دسنا سی نا۔ بہت بہت شکریہ۔ اور میاں رضوان صاحب جی، بہت بہت شکریہ جی۔ ماسٹر پی ٹی افضل صاحب اور میاں رضوان صاحب جی، محبت اسلام جی، گراؤنڈ آمد تے ست بسم اللہ، دھن بھاگ جی۔ مینوں پتہ نہیں کتھے لے گئے، میں ویلکم کر دیا اپنے ویراں نوں اور بہت بہت شکریہ جی۔ پی ٹی ماسٹر افضل صاحب اور میاں رضوان صاحب جی، چیچے طور تے محبت دا سانجھ دا شکریہ جی۔ ایہہ پوائنٹ ہے صاحب لیاقت بھٹی دی وسل، پوائنٹ ہے ریڈر دا۔ لیاقت بھٹی صاحب، لیاقت بھٹی جی۔ ہاں جی، آہ بندے آ۔ حسن مالی صاحب، تہاڈی چک دے وچ میچ آ بھا جی۔ اور دنیا لائیو وی کافی جڑی، دنیا کمنٹ کرن ڈئی یار، بندے تے پراں کر دینا۔ مہربانی یار، جیہڑے بندے کافی گراؤنڈ توں دائیاں توں وی باہر آؤندے، مہربانی یار، گیلری چ ہو جاؤ۔ آ گیا جی الفتح، 192 الفتح کبڈی کلب، کوچ جناب میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، اور میاں فیصل صاحب جی، اوہناں دی محبت دا چیچے طور تے شکریہ۔ میاں فیصل صاحب اور میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، محبت دا، پیار دا چیچے طور تے شکریہ۔ کلب ایس ویلے آ گیا گراؤنڈ دے وچ۔ ہاں، سب توں موہرے ایس ویلے زید جٹ، ساہن بھادوں دا پٹ کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ شفاق تھک صاحب ایس ویلے، تھاکا جٹ۔ شکریہ جی۔ میاں ماجد صاحب جی، ماجد فارمیسی والے، 192 الفتح کبڈی کلب آ گیا جی، کوچ میاں ماجد صاحب دا کلب گراؤنڈ دے وچ، 209۔ اور ایس 209 دے وچ سب توں پہلاں دو ہی چیزاں مشہور ہے 209 دیاں۔ اک 209 پنڈ مشہور ہے، اک مسٹر عبدالحکیم صاحب مشہور ہے۔ اور اوہناں دا لخت جگر، جتھے سونا گھڑدا ہووے نا، اوتھے کنکراں ڈگدیاں۔ مسٹر عبدالحکیم صاحب دا اک ساڈے لہندے پنجاب لائل پور دے وچ نام ہے۔ ہن گاں آ جی اوئے۔ پٹیا وی جپھا پکا ای۔ ہیلو۔ ٹھیک ہے۔ ساڈے ایس گراؤنڈ وچ ساڈے لہندے پنجاب دا فخر، ساڈے لہندے پنجاب دا مان جناب، جنہے ساڈے پاکستان دا سبز ہلالی پرچم چڑھدے پنجاب دے وچ جا کے، انگلینڈ، امریکہ دے وچ جا کے اچا کیتا۔ تے اک دفعہ نوں قسم لگے، جیہڑا تاڑی نہ مارے، ساڈے ویر واسطے، آتم نبیل واسطے سارے ہی تاڑیاں مارو یار۔ ساڈے پاکستان دے فخر دے واسطے جیہڑا تاڑیاں مارے، اوہ کبڈی دیکھنے واسطے آ۔ تاڑیاں مار لو یار میرے ویر واسطے۔ 205 جٹ کبڈی کلب دے 20 پوائنٹ آ، 231 علی شیر جٹ کبڈی کلب دے 32 پوائنٹ آ۔ ہاں جی، 12 پوائنٹاں توں علی شیر جٹ کبڈی کلب ایہہ میچ ون کر گیا جی۔ کلب الفتح کبڈی کلب دیاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، اور دوجے پاسے جی 209 کبڈی کلب، کوچ حسن مالی صاحب، میاں ریحان صاحب، اوہناں دا کلب ہے جی۔ ہن بندے آپاں باہر کڈھ کے نا میچ فیر سٹارٹ کراؤنا جی۔ بندے گراؤنڈوں باہر کڈھ کے فیر آپاں ان شاء اللہ ایہہ میچ سٹارٹ کراواں گے۔ تے جیہڑے بندے آ گراؤنڈوں باہر ہو جاؤ جی، جیہڑے بندے آ ہن، اوہ گراؤنڈوں باہر ہو جاؤ، میچ آپاں سٹارٹ کرائیے۔ پکا سکدی تے کلے ساگ بناؤن دا کی فائدہ؟ روٹی پکی تے نہیں پکا سکدی، کلے ساگ بناؤن دا کی فائدہ؟ تے نہ ای ریڈ پاؤنی تے نہ ای جپھا لاؤنا، تاں فیر کپڑے لاؤن دا وی کی فائدہ؟ جے اینا خرچہ کر کے میں ٹائم نال نہیں شور کرنا، تے اینا خرچہ کرن دا کی فائدہ؟ بل ویرے، میچ آپاں ضرور سٹارٹ کرائیے۔ لائٹ دا انتظام نہیں کر، فلڈ لائٹ، ایہہ میچ نہیں گا جی۔ میچ آپاں ضرور سٹارٹ کرا دئیے۔ مہربانی، شکریہ سارے ویراں دی محبت دا۔ رانا اکمل خان جی ساڈے اج دے مہمان خصوصی جیہڑے چیف گیسٹ اے، اوہناں دی محبت دا اچیچے طور تے شکریہ ادا کرن گے رانا جناب مسٹر عبدالحکیم صاحب۔ ایتھے بسم اللہ جی، بسم اللہ۔ مسٹر عبدالحکیم صاحب جی، میں سواگت کردا جی۔ اج جیہڑے میٹنگ تے ساڈے نال وچار سانجھے کیتے، ودھیا۔ کھوڈی اپنی سائیڈ، ادھرلی کھوڈی آ۔ شکریہ جی۔ اج جیہڑیاں سکھیا دتیاں سانوں میٹنگ دے وچ مسٹر عبدالحکیم صاحب، انٹرنیشنل آفیشل، انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہناں دی محبت، اچیچے طور تے شکریہ، اوہناں دے اج لختے جگر وی آئے ہوئے۔ جناب میاں غلام علی صاحب، کے جی بلڈر واپڈا، کاشف سردار صاحب، کے پی ملخ والے، اوہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جی۔ یار میچ ہو گیا سٹارٹ، تاڑیاں مار دے سارے، سارے تاڑیاں مار دے، میچ نال جڑیے ہن۔ ہاں، 200 بار۔ اوئے کیا ہو گیا ویرے، اپنے چک دے وچ میچ ہو گیا اے۔ بالو چل دے، ایہہ آ لگا لے۔ آ اکبر خان جی دیکھیو، بسم اللہ حکیم صاحب جی دیکھیو۔ آ منڈے دا نام بولدا، آ منڈے دا دور۔ بالو چل۔ دیکھو، قد چھوٹا لیکن کم چوکھا۔ اوئے ہوئے ہوئے۔ آئی بھالو، تاڑیاں مارو بھالو واسطے۔ بھالو واسطے ساری تاڑیاں مارو یار۔ آ دے تگڑا فائٹ چھوڑدا بھالو۔ آ دیکھ منڈا صاحب۔ وقار ڈھلوں آ گیا ریڈ تے۔ وقار ڈھلوں آہندا، ماں میرے موٹے پڑ دے کے لوکی مینوں پہلوان کہندے۔ ماں کہندی پہلواناں دا پتہ تد لگدا، پنگے جدوں بگانیاں نال پیندے۔ بگانے پت نال پنگا، چل ڈھلوا چل، ڈھلوا چل دیکھ۔ اے ڈھلوں آ گیا جی، آ گیا ڈھلوں، پوائنٹ the وادھا کردا ہویا۔ ہاں، پوائنٹ ہے جی ایسا ڈھلوں دا۔ تسی گراؤنڈ توں باہر ہو جاؤ۔ مہربانی، غصہ نہیں کرنا یار۔ ہاں، چلو جی، رانا صاحب جی، آ دیکھیو، دیکھیو، تہاڈا پوتا آ گیا میدان وچ۔ رانا اکمل خان جی، اوہناں دا لختے جگر ببر شیر دا شیر پت رانا علی ایس بندہ رجپوتاں دا۔ دیکھ، ببر شیر بڑے وجود وچ کہ چنگی مٹی چوکی خوشبو چنگی، چنگی دھرتی دی فصل چنگی۔ اوہدا قوماں دی نہیں کدے زبان آندے، جداں قوماں دی ہوندی ہے نسل چنگی۔ باپو بیٹا ہے، رانیا چل، رانیا چل۔ تاڑیاں مارو یار رانے دی واسطے سارے، سارے تاڑیاں مارو یار۔ اللہ دی قسم، تسی کبڈی دا مل نہیں پاؤندے تاڑیاں مار کے۔ تاڑیاں توڑیاں مار کے رکھنیاں، پیسے بھاویں نہ دیو، تاڑیاں توڑیاں مارو یار سارے۔ ہاں، چل، آ کھیل، کر لو۔ ہاں، ہاں، پیر سیدو شاہ دا شاگرد کردا ہے بند کے ٹرائی ڈند پاؤن دی، لیکن گل کتھے ڈک ہوندا۔ طوطا دیکھ، چڑی دیکھ، دیکھ ہل، کتھے ڈک ہوندا گل۔ آ پوائنٹ ایسا وے، گل دا، ہاں جی، آ گیا جی، ایسا وے۔ آصف پستولا، صدقے جاواں دیکھ، آصف پستولا دیکھ ویرے، ایس ویلے پنڈ چ کبڈی جھاتیاں پاؤن ڈئی اے۔ آصف پستولا سیانا کبڈی کھڈاری اے۔ پستولیا چل، پستولیا چل، چل، چل دیکھ۔ آ پھک لگائی، شفاق پھک لگا۔ پستولا پھک، پھک، پستولا، پستولا پھک۔ کھا، کھا، کھا۔ چلیے۔ ہائے، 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 ہائے۔ اشفاق پھک دیکھ، میرے چکے جام کر تے منڈے نے، پوائنٹ آ سکدا اے۔ اشفاق پھک جوڑدا ہویا۔ ہاں یار، کمرے دی چابی جیہڑے کول، اوتھے کپڑے پئے کسے منڈیاں دے، تے مہربانی کر چابی پہنچا دیو جی۔ چلو جی، فرید آ گیا ریڈ تے۔ ہاں، فرید آ گیا ریڈ تے، اچا لما قد، نالے اچی ایہدی ہیک۔ آ پھڑی پاسی ٹوکرا دا منڈا آؤنا ویکھ۔ فرید دیکھ کیا لگا کیہڑا، لگا کیہڑا 209 والا۔ دیکھ لگا کیہڑا، ایہہ لگا تے سڑ کے، تپ کے، پن کے، مچ کے موہرے ہویا۔ اور فرید ایسا وے۔ ہاں جی، پوائنٹ ایسا وے فرید دا۔ چلو جی، آ گیا وقار ڈھلوں، آ گیا ڈھلوں، آ گیا ڈھلوں، آ گیا ڈھلوں۔ ہاں، ڈھلوں ویرے پوائنٹ دا وادھا کر گیا، وقار ڈھلوں پوائنٹ دا وادھا کردا ہے۔ گل آ گیا میدان وچ، چاہا گل۔ ایس ویلے کھبے ڈول تے سکھنی کبڈی اے، ایس ویلے لالا دے رنگ ورگا رنگ منڈے دا۔ دیکھ آصف گل دی کبڈی اے، قد مطلب پینڈا جیہا شریر اے، کھڑا کے میں بولے ہاں صاحبا۔ مسٹر حمید صاحب وی دیکھیو، رحمت خان جی، ایس ویلے کبڈی دیکھیو، چس کبڈی دا ایہہ میچ لائیو چلدا اے۔ اور بھل نے دھکا مار کے کڈھیا باہر۔ ویر سیدو شاہ جی، کن حسن یار جی دا کھڈاری، لیاقت بھٹی دی وسل پوائنٹ آ گیا صاحب۔ ریڈر the point کھیلنا ہویا اے۔ آ میرے کھبے ہتھ کافی عوام اندر آ گئی، مہربانی بھا جی۔ ڈسپلن دا مظاہرہ کرو یار، باہر ہو جاؤ گراؤنڈ دے وچوں۔ رکاوٹاں جانوراں واسطے ہوندیاں، سمجھدار واسطے اشارہ ہی کافی۔ تے مہربانی، ہتھ جوڑ کے ترلا کردا ویر آ کے گراؤنڈ توں باہر ہو جاؤ بھائی۔ رانا علی لگا گیا اکبر خان جی دا لخت جگر۔ چل رانا، رانا دیکھ، رانا علی، رانا علی، رانا علی چل۔ جے اوہدے تے بندوق ہنگاں ماردی اے مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی اے مٹھیے۔ آہ پوائنٹ رانے علی دا تے کم جانا تے مہمان خصوصی رانا اکبر خان جی۔ آ لو جی، فرید بٹ میدان وچ، منڈا بٹاں دا فرید بٹ چل۔ فرید بٹ پیا صاحب، چل بٹا چل۔ دیکھ فرید بٹ نال کیہڑا پنگا لیندا، کیہڑا موہرے ہوندا۔ اور ایسا ٹائم بھٹی صاحب کہندے، ڈبل ٹچ ہویا، پوائنٹ ایسا ہے لیاقت بھٹی دا، پوائنٹ ریڈ دا۔ اس وقت صاحب جی، تسی صبح سکھیا دتی منڈے اتے قائم ہے۔ جیہڑی صبح سکھیا دتی نا منڈے اتے قائم ہے، لیاقت بھٹی نے جیہڑا فیصلہ کہہ تا، اوہ کہہ تا جی۔ چیمبر آف کامرس دے وچ جیہڑی اج میٹنگ ہوئی اے، ساڈے مسٹر عبدالحکیم صاحب جیہڑی ایہناں نے سکھیا دتی اے کھڈاریاں نوں، کوچاں نوں، اپنا آفیسراں نوں، اوہ اج سکھیا جیہڑی کم ہوئی ہونی لیاقت بھٹی، میرے پتہ لگا جی سکھیا ملی اے جی۔ آ گیا جی آصف پستولا میدان وچ۔ اویس پستولا جی، سوری، اویس پستولا، اویس پستولا چل، اویس پستولا ایسا ہے، کھلار کے باہر بولے ہے دھاوا، اے اویس پستولا۔ ہاں، پوائنٹ ایسا ہے، اویس پستولا چھوڑدا ہے پوائنٹ the, کردا ہے وادھا، لکھاں the point the کیتا وادھا اویس پستولے نے۔ دوویں پاسے آ گیا جی گل میدان وچ۔ چل ہاں کھلا، ایسا گل دی کبڈی، اور سورج شیخ ماما دے چوکدارے بند ہوئے لوہا میدان وچ۔ گل دی کبڈی اگے چار جاپھی پیار پر تیار ہے۔ اے آ ویکھ۔ بھگوان، چل بھگوان دیکھ۔ بھگوان ایسا ہے اور گل بھاجی بھج گئی ہے۔ استاد بہت ودھیا سمجھدا، پوائنٹ ایسا ہویا جی گل دا۔ ڈھلوں آ گیا فیر میدان وچ۔ وقار ڈھلوں میدان وچ۔ چل وقار ڈھلوں، کہ دھرتی دا دل دھک دھک کردا جٹ پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر تیرے ورگا کھیڈ۔ موگرے وانگوں پنیاں تیریاں چھاتی جیویں چھید۔ جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا رکھوں تینوں یاد۔ ڈھلوں واسطے تاڑیاں مارو یار۔ ہاں، ڈھلوں واسطے ساری تاڑیاں مارو۔ سو سوارا منڈا ہے ڈھلوں۔ اللہ پاک تندرستی سلامتی بخشے اور اللہ پاک نظر بد توں بچاوے، بد نظراں دی نظر توں بچ۔ ایس حسن دی کجھ خرا چا دے۔ ڈھلوں صاحب، ایس حسن دی کجھ خرا چا دے۔ پوائنٹ ایسا ڈھلوں دے دوویں پاسے۔ دیکھ، بٹ آ گیا فیر۔ آ گئی بھالو، آ گئی۔ پیر سیدو شاہ جی، پیر حسن شاہ جی، دیکھیو، ایسا بھالو لگا۔ ہاں، حسن مالی کی میاں، ہاں جی۔ اور پوائنٹ ایسا میں چھوڑدا ہویا ریڈر دے کھاتے جڑدا ہے۔ رانا علی آ گیا فیر۔ رانا علی، رانا اکبر خان جی دا لخت جگر، ایہدا باپو وی اج ساڈے مہمان خصوصی بنے ہوئے آ۔ چس ماردا اپنی پوت دی کھیڈ دا، انجوائے کردا اپنی پوت دی کھیڈ نوں۔ رانا علی دی ڈنگ ہوندا اج، تاڑی مار رانے علی واسطے اج۔ ہاں، محنتاں کیتیاں منتاں نہیں، رات مکی آ دن تاں نہیں، دنیا جتنی رکھی سوچ تاں وڈی آ، باقی گل بات ساری سوہنے رب نے چھڈی آ۔ یار بندے بھاجی، بھاجی، مہربانی سر، ریکویسٹ کردے تہاڈے تے۔ شانی بھائی، بھائی شانی، یار بندے باہر کڈھو یار، مہربانی۔ ساڈے بزرگ کبڈی دیکھنے واسطے، بندے اگے کھڑے ہوئے۔ بزرگاں نوں جیہڑی پچھاڑی ہوندی، پچھاں ہو جاؤ، مہربانی۔ مرشد، تسی کوئی گل نہیں، ادھر کہہ رہے۔ اویس پستولا، اویس پستولا آ گیا میدان وچ۔ اپنیاں دے تعارف توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دیکھ چہرے تے آئی ہے۔ باہر ہوئی بلے بلے کبڈی دے میدان وچ، پے گئیاں پکڑاں نال مچ گئی دہائی ہے۔ تے دہائیاں وجیاں ہوئیاں 209 والے کپ دیاں، للکاراں وجیاں ہوئیاں۔ اویس پستولے چل دیکھ، اشفاق تھپ پھر لگا اور پوائنٹ ایس ٹائم اویس پستولا۔ ہاں، چھوٹی پوائنٹ the وادھا کردا۔ بٹ آ گئی گل، بٹ آ گیا۔ ہاں، چل بٹ آ گیا سر۔ بٹ دیکھ، ہاں، بٹ the kabaddi دیکھ، بٹ the kabaddi دیکھ، پٹھی پائی ہے۔ اللہ پاک کسے نوں پٹھی نہ پاوے۔ اور پوائنٹ واجہ سر بٹ the, تگڑا پوائنٹ بڑا بٹاں دا جوڑدا ہے۔ ڈھلوں آ گیا، چل ہاں ڈھلوا۔ چل ہاں ڈھلوں، اے سامنے ڈھلوں دی کبڈی۔ لوکی ویکھن تڑیاں چک دے، نعرے اڈدے پنچھی ویکھن وچ ہوا رک گئے۔ وقت جاندا اڈدا ڈھلوں، وقت طوفان جاندا۔ ڈھلوں نوں کنے ڈکنا، کیہڑا پتر ماں دا ڈھلوں نہیں ڈک ہوندا ویر اوئے۔ تاڑیاں مارو ڈھلوں واسطے، تگڑا پوائنٹ جوڑدا۔ ڈھلوں پوائنٹ the کردا وادھا، پوائنٹ ایس ٹائم 209 دا ہو گیا۔ اگلی ریڈ واسطے پھر گل آیا میدان وچ۔ چل گلا، گلا چل، قائم ہو گئے۔ بھالو چل، اے آ لگئی بھالو، آ لگئی بھالو، آ لگئی بھالو دے گریلا جاپھی۔ آ میگنیٹ کبڈی، بھالو ہویا پورے مقناطیس کبڈی دا۔ اور پوائنٹ ہویا جی ایس ٹائم لیاقت کبڈی دی، پوائنٹ آیا سر۔ ہاں جی۔ بھا جی مہربانی سر، ہتھ جوڑ کے تہاڈے اگے بھا جی، باہر ہو جاؤ۔ مہربانی بھا جی، باہر ہو جاؤ۔ عزت بڑی پیاری آ، عزت بڑی پیاری چیز آ، جے بندہ سمجھے۔ تے مہربانی آ، تہاڈے پنڈ میچ ہو گیا، میں ناں لے کے باہر کڈاں گے تاں بے عزتی، میچ لائیو چلن ڈیا۔ تے اسیں ترلا ہی کر سکدے ویر تہاڈا کہ باہر ہو جاؤ۔ مہربانی۔ کوئی گل نہیں یار، بندے بڑے سمجھدار ہو گئے باہر۔ لیاقت بھٹی صاحب جی، میچ سٹارٹ کراؤ جی۔ لیاقت بھٹی صاحب، میچ سٹارٹ کراؤ بھا جی۔ کالیاں اٹاں کالے روڑ، بدلا ساڈے گھر نہ روڑ۔ کالیاں اٹاں کالے روڑ، بدلا ساڈے گھر نہ روڑ۔ بدلا ساڈے کچے کوٹھے، اتوں ساڈے لکھ وی کھوٹے۔ بدلا بہتی دیر نہ دسیں، ساڈی حالت ویکھ نہ ہسیں۔ بدلا نکے نکے بال نیں ساڈے، نہ کجھ کولے مال ہے ساڈے۔ بدلا گل سن سوہنیا بدلا، توں امبر دی اکھ دا کجلا۔ بدلا گل سن کالیا بدلا، اچیاں لیکھاں والیا بدلا، آؤنا ای تے سکھ نہ آویں، ساڈے کچے گھر نہ ڈھاویں۔ کالیاں اٹاں کالے روڑ، بدلا ساڈے گھر نہ روڑ۔ بدل ویرے ہو گیا، اس توں پہلاں پہلاں نا اپنا میچ مکا لئیے۔ آ دیکھ کبڈی آ سا رانا۔ چل، دیکھ کیہڑا منڈا؟ علی، ہاں رانا علی۔ اکمل خان جی دیکھے، تہاڈا پت ہویا سا وے۔ ہاں دیکھ رانے اکمل دا۔ ببر شیر دا شیر پت۔ ایہہ نہیں ڈر ہوندا ویرے۔ اے تاڑیاں مار دے یار رانے واسطے سارے۔ سارے رانے واسطے تاڑیاں مارو، سوہنا سائل ہے اور سوہنی کھیڈ دا مظاہرہ کردا۔ پوائنٹ آیا سامنے رانے علی دا، رانے اکمل خان دا شیر پت پوائنٹ the وادھا کردا ہے۔ اویس پستولا، اویس پستولا۔ کوئی مارے دھوڑاں تے کوئی مارے تپھے، کوئی پاؤندا رینگاں تے کوئی لاؤندا جپھے۔ کوئی دے تے مل ہے لکھاں تے کروڑاں، سائی تاں جاپھی لیندے پارس مایا دے گپھے، سائی تاں جاپھی لیندے مایا دے گپھے۔ پستولا اشفاق پھک، اک تے چنگا جاپھی، اک تے ٹاپ the star رنگ وچ دیکھ۔ اے، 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 آ دیکھ، اے آ لگائی، آ لگائی۔ ہاں، چل بس پستولا دیکھ، بھائی دیکھ، ہنے دھکا ماریا اور پوائنٹ آ ساتھی۔ ہاں جی، لیفٹ بڑی صاحب۔ ہاں، بس، پستولے دا پوائنٹ ہویا جی۔ پوائنٹ 209۔ حسن علی صاحب، خان صاحب، انہاں دے ولوں بڑا ہی ہور پوائنٹ ودھیا۔ اور جیہڑے بندے اندر آ گئے، مہربانی ہتھ جوڑ کے ترلا کردے، باہر ہو جاؤ۔ چلو، چلو، میچ سٹارٹ، اتھوں میچ نہ روکو۔ گل پھر میدان وچ۔ ایس ویلے گل دی کبڈی۔ گل دی کبڈی والے کبڈی کلب میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے۔ ہاں، پوائنٹ لیاقت بھٹی صاحب کہندے ہویا جی ایسا۔ ریڈر صاحب، میاں غلام علی صاحب، کے جی وقت والے اور کاشف شہزاد صاحب، کے پی، انہاں دی محبت دا بہت بہت شکریہ جی۔ آ گیا ڈھلوں فیر میدان وچ، دیکھے، ڈھلوں نے کچھا ٹنگیا، پٹن دے درشن سودا ہے۔ چار جاپھی تیار بر تیار ہے۔ ڈھلواں دیکھیا سب پے گئی پٹھی اور رب سوہنا کسے نوں پٹھی نہ پاوے۔ پوائنٹ ہے صدقے، صدقے، صدقے۔ آئی کبڈی ویر، اپنے تاں وڈے بھائی نوں ڈکیا دے ہے۔ میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، کتھے ویر ہوئے؟ پوائنٹ حاجی صاحب، الفتح کبڈی کلب دا۔ دوویں پاسے کبڈی پاؤن واسطے آ گیا بٹ فیر میدان وچ۔ چل ہاں بٹا، اللہ تباہ کیتی، رب سجن کیتا یاد۔ میدان وچ منڈا بٹاں دا سوار کے مہاں بولے ہے تابا۔ چار جاپھی تیار بر تیار ہے۔ دیکھ سجی گلی ہویا منڈا ہے، لمبی بانہہ کر کے ماریا ٹچ۔ بھالو کھبی گلی کھڑا۔ حسن مالی ہی میاں ریحان صاحب ہے سامنے۔ چس مان رہا کبڈی دا۔ 209 دی دھرتی تے چل رہا ہے مہا کمبھ کبڈی۔ اور پوائنٹ اویس اعوان، پوائنٹ دا وادھا کردا اویس اعوان۔ تگڑا پوائنٹ ہے اویس اعوان دا۔ آ گیا جی رانا علی فیر میدان وچ۔ رانا علی میدان وچ، رانا اکمل خان جی انہاں دا شیر پٹ ہے اس ٹائم۔ بابو ویرے اپنے پٹ دی کھیڈ دا چس مار رہا۔ رانا اکمل خان جی دیکھیے، پٹ آ گیا جی ریڈ تے۔ آ گئی تہاڈا لکھ تے جگر پٹ آ گیا۔ رانا علی چل دیکھ، ایسا رانا اکمل خان دا شیر لگا۔ آ دیکھ، رانا ماردا چھنڈے، رانا دیکھ، رانا دیکھ۔ آ تے بھریاں ہوئیاں بگلاں ایسا وے۔ آرے شفاقت لگا کاکا، ایہہ دیکھ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یار نام نہیں بندا ویسے ایس ریڈ دے۔ اللہ دی قسم ہے، کم سے کم وی آ 5 توں 10 ہزار دی ریڈ۔ تاڑی توڑی مارو، کوئی گل نہیں، تاڑی مارو یار، کوئی گل نہیں۔ جیہڑے کبڈی دیکھنے والے تاڑی توڑی مار کے رکھو۔ 5 توں 10 ہزار دی ریڈ آ ایہہ رانا علی بھجائی والی۔ کبڈی دا مل پاؤن والا ویرے۔ پوائنٹ کدھر گئی ہے؟ پوائنٹ رانے علی دا۔ ٹیماں، ایہناں دوہاں ٹیماں چ جیہڑی ٹیم ون ہوئے گی، اوہدا ہوئے گا فائنل میچ۔ لیاقت بھٹی صاحب، پوائنٹ شیئر کرو جی۔ جدوں لت تے آئی دا نا، تھلے ڈگ جائیدا، اودوں اتے نہیں ہاں ویرے، پوائنٹ سن لو۔ 209 دے، اس وقت حکیم صاحب، رنک خان جی، 209 دے 14 پوائنٹ۔ 209 دے 14 پوائنٹ، 192 الفتح کبڈی کلب دے وی 14 پوائنٹ۔ تاڑیاں مارو یار سارے، 14، 14 پوائنٹ برابر آ۔ پھسواں میچ چلن ڈیا ہن۔ پھس کے نا جیہڑا میچ ہوندا ہے، اور میچ ایداں ہی ہونا چاہیدا، دوواں پاسے ریڈر اور سٹاپر بڑے ٹاپ دے آ۔ میچ وی ویرے ایداں ہی ہونا چاہیدا سی جداں ہون ڈیا ایہہ میچ۔ 14، 14 پوائنٹ برابر چلن ڈئے۔ 1965 والی جنگ ورگا حساب ہویا ویرے ایہہ۔ پھسواں میچ ہے اور 14 پوائنٹ آ الفتح کبڈی کلب دے میاں ماجد صاحب، ماجد فارمیسی والے، اور 14 پوائنٹ آ 209 دے حسن مالی جی، میاں ریحان جی انہاں دے۔ اوہنوں بیٹھ لین۔ چلو جی، میچ ہو گیا سٹارٹ۔ آ گیا 209 ولوں ڈھلوں، آ گیا ریڈ تے۔ 209 ولوں ڈھلوں دا دھاوا ہے صاحب۔ اور اگے دیکھ الفتح کبڈی کلب دے جاپھی کیہڑا لگا، جاپھی کیہڑا لگا دیکھ۔ ایسا فرق لگا، شفاق فرق لگا۔ چل دیکھ، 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 سجی گلی صاحب، کھبی گلی راج ہے۔ ڈک لین دی پوری کردا ہے ٹرائی، لیکن پوائنٹ ہے صاحب، ڈھلوں پوائنٹ دا وادھا کر گیا۔ ڈھلوں پوائنٹ دا صاحب کردا ہے وادھا۔ چلو جی، آ گیا سب کھیل میدان وچ۔ آ لگائی، مسٹر عبدالکریم جی دیکھیو، ڈاکٹر صاحب دیکھیو، اپنے پنڈ والا بھالو لگا ہے۔ بھالو، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہائے صدقے جاواں دیکھ۔ آئی بھالو، حسن مالی جی، میاں ریحان جی۔ ہاں، احمد ویر جی اپنے پنڈ والا بھالو پوائنٹ دا وادھا کر گیا ویر۔ پوائنٹ آ گیا سر بھالو دا۔ تھوڑا پوائنٹ بھالو دا ہویا ہے۔ میچ سٹارٹ رکھو، میچ نہ روکو یار۔ میچ سٹارٹ رکھو، میچ نہ روکو یار، بار بار حیران کرنا۔ بھالو ویر ادھر آئے، بھالو۔ رانا کمال خان جی، اپنا نام میرے ضرور لینا۔ آئی اوئے۔ چلو، آ گیا پستولا، آ گیا۔ اویس پستولا، اویس پستولا دے کلوزر کر کبڈی۔ ایس وقت سجی کنی، کدی کھبی کنی۔ اور کیہڑا پستولے نوں ایس ویلے دگ بندا، کیہڑا پستولے دا لیندا پنگا، کیہڑا موہرے ہوندا۔ آہ دیکھ کاکا جٹ ہویا موہرے۔ چل ہے جٹا، کاکا جٹ ہویا موہرے۔ منڈا جٹاں دا ایس ویلے کاکا جٹ ہویا دا۔ ہاں، پوائنٹ ہے جی ایس ویلے اویس پستولے دا۔ تگڑا پوائنٹ جوڑ رہیا اویس پستولا۔ آ گیا جی بٹ میدان وچ، آ گیا جی بٹ ایس ویلے۔ بھالو کھبی کنی کھڑا، سجی کنی ایس ویلے۔ دیکھ پکڑ بنائی ہوئی منڈے نے، چار جاپھی تیار بر تیار ہے۔ کیہڑا پنگا لئے گا، کیہڑا موہرے ہوئے گا؟ دیکھ ڈک لین دی پوری ٹرائی کردا ہے، دھڑ تے ہتھ رکھیا اور پوائنٹ ایس ویلے بٹ جوڑ کے پوائنٹ دا وادھا کر گیا۔ پوائنٹ ہویا جی ایس ویلے بٹ the. Point but the, دھوڑا جاندا بٹ the, پچھا نہیں ہٹدا دھوڑیاں ہے بٹ the. Point but the دوویں پاسے۔ بھا جی مہربانی، دائیاں دے کول بندے کھڑ گئے یار، مہربانی۔ اشفاق ٹھک، اشفاق ٹھک لگا ہے، دیکھ ایس ویلے ٹھک لگا ہے۔ اور دوویں پاسے لیاقت بھٹی دی مثل۔ پوائنٹ ہے ٹھک دا، اشفاق ٹھک کیہڑا پوائنٹ ہے جوڑ رہیا، پوائنٹ دا وادھا کردا ہے۔ بالو ساڈے جپھے دے بھائی اگ لگوا کے اپنا نام لے جاؤ۔ بالو ساڈے جپھے دے بھائی اگ لگوا کے فیر اپنا نام لینا۔ چل بالو دیکھ، ایہہ کبڈی۔ ہاں، کھل، کھل پوائنٹ دا کر گیا فیر وادھا۔ 10واں میچ آ ایس ویلے فتح کبڈی کلب میاں ماجد صاحب، ماجد صاحب میسی والے اور دوجے پاسے 209 حسن مالی جی، میاں ریحان جی دا کلب ہے۔ 10واں میچ آ ہے۔ چڑھ چڑھ کے متر آئے وکھ وکھ چکاں توں، وکھ وکھ پنڈاں توں۔ ایسے ساڈے ایسے علاقے دا اک وڈا نام ہے پوری کبڈی جگت دے وچ، مسٹر عبدالحکیم صاحب، انٹرنیشنل کبڈی کھڈاری، انٹرنیشنل کبڈی آفیشل، اوہ وی موجود ہے، رانا کمل خان جی اوہ وی موجود ہے۔ اج جیہڑی چیمبر آف کامرس دے وچ میٹنگ ہوئی ہے، اوہدے وچ سب توں اچھی سکھیا دتی ساڈے مسٹر عبدالحکیم صاحب اوہناں نے، اور جیہڑی سکھیا دتی میرے ریکارڈ ہوئی ہے، لیاقت کچھ اس میٹنگ جیہڑی ہوئی اوہدے تے غور کیتی اج، جیہڑا فیصلہ دستا ویرے پکا ہی کرتا فیصلہ اوہ۔ مسٹر عبدالحکیم صاحب جی، بہت بہت شکریہ۔ احمد عاطف الدین ساڈا انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدے باپو جان مسٹر عبدالحکیم صاحب۔ سوہنے باپو دا سوہنا پت عاطف مبین۔ بندے بھا جی فیر اگے آ گئے جی۔ بھائی عاطف، بھائی عاطف، بھا جی بندے یار برنی صاحب ذرا باہر۔ زین چک، اویس پستولا۔ زین چک اور اویس پستولا، پوائنٹ دا سامنے اویس پستولا کر گیا وادھا، تگڑا پوائنٹ جوڑ گیا۔ اور دوجے پاسے کبڈی فیر کھیلدی میدان وچ۔ بالو تیرے ہر جپھے تیرے بل ولوں تیرے واسطے انعام ہونے۔ او بھائی کتھے گیا جیہنے انعام دینے؟ تیرے ہر جپھے تے او بھائی انعام ہونے آ، مینوں پتہ نہیں کتھے چل گیا، لیکن انعام چلا۔ اے اوئے ہوئے ہوئے ہوئے، آ دیکھ ویرے نکا بندہ ٹٹ گیا صاحب۔ ہاں، بھگوان لگ گیا، بھگوان، بھگوان دیکھ صاحب، لگا بھگوان، ٹرائی کیتی ڈگ پاؤن دی، اور کھل آ گیا ای، آ گیا ای کھل۔ پوائنٹ دا وادھا کر گیا کھل۔ دوویں پاسے ڈھلوں آ گیا میدان وچ۔ بھا جی مہربانی، بندے پچھاں ہو جاؤ یار، بندے پچھاں ہو جاؤ۔ زین جٹ دا ڈھلوں، زین جٹ دا ڈھلوں، ڈھلوں دا جٹ، جٹ دا ڈھلوں، ڈھلوں دا جٹ، جٹ دا ڈھلوں، ڈھلوں دے ہے۔ ہاں، منڈے جٹاں دے جوٹا رہندا رہندا۔ پوائنٹ حاصل ہویا جی ڈھلوں دا، لکھاں چ پوائنٹ دا کردا ہے وادھا، پوائنٹ ڈھلوں دا ہے۔ بالو چل دیکھ۔ ہاں، بہرام دی کبڈی۔ بالو تیرے ہر جپھے تیرے واسطے انعام ہوئے گا۔ بہرام دا بالو۔ اور پوائنٹ ایسا ہے، بہرام جوڑ کے پوائنٹ دا کر کے وادھا۔ فتح کبڈی کلب جناب میاں ماجد صاحب، ماجد خان ڈی سی والے دی محبت دا شکریہ، سچے طور تے شکریہ جی۔ اور اس دوران جناب میاں غلام علی صاحب کے جی، اور اس دوران کاشف شہزاد صاحب کے ڈی والے، بہت بہت شکریہ جی۔ 10واں، ایہناں دوواں چوں جیہڑی ٹیم ون ہوئے گی، اوہدا ہوئے گا جی فائنل میچ۔ بھا جی لیاقت بھٹی صاحب، پوائنٹ برابر۔ رانا علی، رانا علی آ جا ویر، تینوں سٹیج تے یاد کر رہے۔ بھالو ایس ویلے دیکھ جاف 209 دی، اور اگے چار جاپھی تیار بر تیار۔ ایہہ اول دا منڈا حسن کنی والا، اور دیکھ بٹ چل، بٹ دیکھ پوائنٹ the فرق ہے، وادھا پوائنٹ ہویا جی ایس ویلے۔ بٹ the تگڑا پوائنٹ جوڑدا ہے، بٹ پوائنٹ the کردا وادھا۔ ڈھلوں آ گیا جی۔ فائنل میچ واسطے ٹیم سد رہی ہے گراؤنڈ دے وچ۔ فائنل میچ واسطے ٹیم سد رہی ہے گراؤنڈ دے وچ۔ یار فائنل میچ واسطے نا ٹیم گراؤنڈ دے وچ آ جائے۔ فائنل میچ واسطے ٹیم گراؤنڈ دے وچ آ جائے۔ پیر سیدھو شاہ جی نوں بلا لو۔ پیر سیدھو شاہ جی۔ گل گل، آ دیکھ، کالی تتری کمال دی نکلی تے اوہدے وچ بال اگے پرے ہو جا، مہربانی۔ اویس اعوان، اویس اعوان چل، بانا دیکھ، بانا دیکھ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پوائنٹ کیہدا جی؟ آ جی پوائنٹ اویس اعوان دا۔ ساتھی جی، آ جا اویس اعوان۔ رانا کمال خان دا۔ اویس اعوان ادھر۔ رانا کمال خان جی، اوہناں کول تیرے واسطے انشاءاللہ ستکار ہوئے گا۔ دوویں پاسے کبڈی میدان دے وچ جیہڑی ٹیم پہلاں ون ہوئی اے، فائنل میچ واسطے گراؤنڈ دے وچ آ جائے جی۔ ٹیم فائنل میچ واسطے گراؤنڈ چ آ جائے۔ مہربانی۔ 229 علی شیر شاہ کبڈی کلب، کوچ سید حسن شاہ جی ٹیم گراؤنڈ وچ لے گیا جی۔ بھالو چل، بھالو تیرے جتھے تے انشاءاللہ انعام ہوئے گا۔ بھالو تیرے جتھے تے انعام ہوئے گا انشاءاللہ۔ ایہہ آ گیا۔ ہاں، پوائنٹ ایسا ہویا جی۔ الفتح کبڈی کلب، میاں ماجد صاحب ماجد فارمیسی والے the point ہویا جی۔ پیر سیدھو شاہ جی 229، اوہناں دا کلب آوے جی گراؤنڈ دے وچ۔ فائنل میچ واسطے 229 سید حسن شاہ جی کلب لے کے گراؤنڈ دے وچ۔ اویس پستولا، اویس پستولا صاحب، بہت سوہنا منڈا ہے اویس پستولا والے۔ ہاں، اویس پستولا پوائنٹ the وادھا کر گیا، تگڑا پوائنٹ جوڑ گیا اویس پستولا۔ بٹ ہے دوویں پاسے میدان وچ، بٹ ایسا ہے آ گیا میدان وچ کہ جیہڑیاں نال اڈاریاں لین بازاں، جیہڑیاں نال اڈاریاں لین بازاں، اوہ بلبلاں تھک مریندیاں نیں۔ اوہناں ہردیاں دی عمر ہو چکی، پانی شیر دی جو جو پیندیاں نیں۔ دل بھالدی لکھ کنجریاں نوں، کدے دل محبوب نہ تھیندیاں نیں۔ جنس آپو اپنی جوڑ دسن، جدوں کھڑی گل چھڑیندیاں نیں۔ پوائنٹ ہے سماج بٹ the, Dhillon فیر میدان وچ تیار بر تیار۔ 229 پیر سیدھو شاہ جی، آ جاؤ کلب لے کے گراؤنڈ وچ۔ پیر سیدھو شاہ جی کلب لے کے، سید بادشاہ گراؤنڈ وچ آ جاؤ، مہربانی جی۔ مرشد جی گراؤنڈ وچ آ جاؤ۔ ٹائم ہو گیا پورا، ہو گیا ٹائم پورا۔ 10 منٹ ہو گئے۔ ہو گیا پورا؟ 10 منٹ۔ آخری منٹ چلن ڈیا۔ آخری کوڈی چلن ڈئی۔ میں تاں ٹچ نہیں ماریا، ٹچ نہیں لایا۔ چھڈ دے۔ اوہنے ٹچ نہیں لایا، من لیا، اوہنے اگوں پھڑ لیا۔ اور ٹیم آلریڈی گراؤنڈ وچ۔ 229 سید حسن شاہ جی، حیدر شاہ جی۔ اوہنے مینوں ماریا نے، ہمارے کو۔ اوہ پچھ لے کیہنوں ماریا؟ اوہنے مینوں ماریا نے۔ اگلے نے فیر تھلے لگ آ لیاقت نوں آئی۔ او لیاقت۔ 229 علی شاہ جی۔ حیدر شاہ جی، سیدو شاہ جی آ گیا کلب گراؤنڈ۔ لیکن بھٹی جی پوائنٹ ذرا شیئر کرو جی، مہربانی۔ بھا جی پوائنٹ شیئر کر دیو جی۔ پوائنٹ شیئر کرو اور فائنل میچ the start بھائی۔ بھئی ماجد صاحب، ماجد فارمیسی والے، اوہناں دے 23 پوائنٹ آ۔ اور 209 حسن مالی صاحب، میاں ریحان صاحب، بسم اللہ حکیم جی، رانا اکمل خان جی، تہاڈے 26 پوائنٹ آ۔ تاڑیاں مار دیو یار۔ 209 ہی میچ ون کر کے فائنل 209 دا، 229 دا ہون لگا جی۔ YouTube channel. کی سیگا؟ میچ دی پہلی ریڈ پاؤن واسطے ڈھلوں میدان دے وچ آ گیا۔ ایس ٹائم سجی کنی قاسم ورک آ جناب، محسن ورک ایس ٹائم the ویرا۔ دیکھ کیہڑا منڈا لیندا پنگا، کیہڑا مورھے ہوندا۔ چل دیکھ، آ لگا، قاسم ورک لگ گیا۔ قاسم ورک لگا اور پوائنٹ ایسا ہویا جی، پہلا پوائنٹ ڈھلوں دا ہویا ہے، پہلا پوائنٹ 209 دا۔ آ گیا جی منڈا ملکاں دا، ملک احمد میدان دے وچ۔ چل ہاں ملکا دیکھ، ملکا چل دیکھ، سورج چھپ گیا ماما دے، چند تارے بند ہوئے لوہاں میدان وچ۔ ملک احمد دی کبڈی اگے چار جاپھی تیار بر تیار ہے۔ ہاں، ملک احمد آہندا، دلیر جٹ مینوں گاں نوں، کدے مڑ کے نہ ویکھے گا پچھاں نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ شکریہ جی رانا اکمل خان جی، میرے واسطے اک دفعہ فیر انتظار بھیجیا، انعام دا حوصلہ چاہیدا۔ شکریہ جی رانا اکمل خان جی باٹا والے۔ او دیکھ، رانا علی، رانا علی چل رانا اوئے، رانیا چل دیکھ۔ پیر حیدر شاہ جی، رانا علی تے پیر حیدر شاہ جی دیکھ، سجی کنی ڈاج، سجی کنی ڈاج۔ ایسا، ایسا پوائنٹ۔ ہائے، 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 ہائے۔ مرشد جی، مرشد جی، گاڈی ہے۔ جاپھی دا نام۔ ہتھ لگا ادھر، اوتے ڈگیا یار۔ ہاں جی، پوائنٹ کدھروں دی ہے؟ پوائنٹ سٹاپر۔ لے لا، پچھوں ویو ہیگا۔ نہیں، بس ریفری نے فیصلہ کرتا، ایویں مڑ کے گل ودھ جاوے۔ اگے نہیں راہ جھلا، میچ فیر ہو جاوے۔ میچ کدوں ہونا فیر؟ ہاں، پوائنٹ جاپھی دے پاسے۔ بٹ آ گیا برابر۔ بٹ گیا جی۔ سجاول۔ ہاں، پوائنٹ ہے صاحب۔ سجاول بلوچ پوائنٹ دا وادھا کردا ہے۔ کمانڈر شیدے ٹیم دے پیریں دی چھاؤنی تے کردا ہے حملہ۔ پوائنٹ سجاول بلوچ دا۔ دوجے پاسے اویس پستولا، اویس پستولا، سورج چھپ گیا ماواں دے، چند تارے بند ہوئے لوہاں میدان وچ۔ اویس پستولا رہے، ایس ٹائم قاسم ورک کھڑا، آ لگا قاسم ورک، محسن ورک، احسن ورک دا ویرا سعودی والے دا، قاسم ورک دیکھے، پکڑ بنائی ہوئی ہے۔ ایس ٹائم پوائنٹ ہویا جی قاسم ورک دا، تگڑا پوائنٹ ہے۔ عبداللہ ورک، الیاس ورک، قاسم سعودی والا، عرفان والے ہوراں دا کھڈاری، پوائنٹ دا کر گیا وادھا۔ چل، آ دیکھ، ایس ویلے کبڈی میدان وچ پیر حسن شاہ ولوں، پیر حسن شاہ دا کبڈی ہے۔ اگے کیہڑا منڈا لگا ہویا ٹٹ کے۔ دیکھ ویرے، ایس ویلے لائیو چلدا ہے پوری ورلڈ وچ میچ اج دا۔ اور دیکھ، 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 لیاقت بھٹی دی نسل اور پکڑ پئی ایس ویلے۔ قصور دا پھسیا ہویا، پوائنٹ ہے پر جاپھ لینا ہویا جی۔ پوائنٹ تگڑا جاپھ لین دے کھاتے جڑدا ہویا۔ تگڑا پوائنٹ دا کردا وادھا۔ ڈھلوں فیر میدان وچ بولدا ہے دھاوا، کمانڈو شیدے ٹیم دا کردا ہویا حملہ ویانا دی چھاؤنی تے۔ قاسم ورک لگا ہویا، محسن ورک دا بھائی، ایس ویلے عبداللہ ورک دا ویرا لگا، احسن ورک دا ویرا سعودی والے دا۔ اور پوائنٹ ڈھلوں چھوڑدا ہویا، پوائنٹ دا وادھا کر گیا۔ بندے دائیاں دے کول اگے آ گئے، مہربانی، ترلا ہی ہے ویراں دے اگے کہ باہر ہو جاؤ یار۔ ترلا ہی کر سکدے وی ویر جی اسیں کہ باہر ہو جاؤ۔ مرشد جی، آہ ساری امت تہاڈے پچھے ہے جی۔ پوائنٹ ہے صاحب، حاجی حمزہ امتیاز صاحب دا شریف پوائنٹ دا وادھا کر رہا۔ رانا اکبر خان دا ببر شیر پتر آ گیا سر۔ ببر شیر دا شیر پتر رانا علی میدان دے وچ۔ منڈا رانے دا صاحب دیکھے، ٹوبا بڑا سانبھیا ہویا شریر ہے۔ اور ایس ویلے کھلاڑیاں باہاں، کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں۔ تورلی باہاں جی کھلاردا ہے، جیویں کنک کھلارے موراں نیں۔ رانا علی، ایس صدقے دیکھ لا کے ماریا سبرے۔ اور پوائنٹ رانے علی دا ہویا ہے۔ تگڑا پوائنٹ رانا علی جوڑ رہا، رانے اکبر خان دا شیر پت باپ نالی دا پوائنٹ دا وادھا کر گیا۔ دوویں پاسے کبڈی۔ او نہیں ہے بھائی، اتنا ریفری، ریفری، ریفری دا فیصلہ۔ لیاقت بھٹی صاحب، پوائنٹ دسو جی۔ استاد جی، اک منٹ۔ لیاقت بھٹی جی، پوائنٹ دسو، مہربانی۔ او اللہ دی قسم اے، باہر لگا پیر یار۔ اگے، اگے چل، ٹھیک اے، ٹھیک اے۔ او اچھا، ٹھیک اے۔ ادھر وی قسم چکن نے کہندا پیر تے چا لے۔ بھائی، باہر نہیں لگی ہوئی۔ چلو جی، میچ ہویا سٹارٹ۔ ایس ویلے فائنل میچ چل رہیا۔ کہ ہویا فائنل میچ اے شروع یارو۔ دوواں ٹیماں دا دل دھک دھک کردا۔ اج ودھ ریڈاں پا کے ودھ پوائنٹ ہے کون لیندا۔ دیکھو ودھ جپھے ہے کون کڈھدا۔ آ لگے قاسم ورک، محسن ورک، احسن ورک، عبداللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے! تاڑی، تاڑی، تاڑیاں مارو سارے۔ آ پوائنٹ آ سامنے ڈھلوں دا ہو گیا، آ گیا سامنے۔ ملک احمد آ گیا ریڈ تے۔ ملک احمد دی کبڈی۔ اے فصل احمد دیکھو۔ ملک احمد چل۔ ملک احمد دا فصل کا بندہ۔ دیکھو، بیتدا ہویا سماں 30 سیکنڈاں دا۔ ٹک ٹک کردی ہوئی گھڑی۔ لیاقت بھٹی دی وسل۔ فیصلہ کرن والا ہن لیاقت بھٹی دا۔ رب سوہنا ضرور کرے۔ ایسا بیتدا ہویا سماں اور پوائنٹ ہے جی۔ ہاں جی، جا فرینڈ دے کھاتے جڑدا ہے پوائنٹ۔ تگڑا پوائنٹ ہے جی ایسا جا فرینڈ دا۔ پوائنٹ آ گیا جی راموالی۔ سہسا بجا ڈونگے شہروں، سہسا بجا ڈونگے شہروں، لنگھ جاندے نیں تارو۔ نھیری جھکھڑ توں نہیں ڈردے جیہڑے ہن ہنڈارو۔ جاگو بی بی کم نہیں آؤنی، اکھاں کھول کے رکھیے۔ او چچے دی خیر نہ سمجھو سانگے جی دے پاروں۔ پیر حیدر شاہ اور رانا علی پوائنٹ دا وادھا کر گیا۔ رانا علی ایسا تگڑے پوائنٹ دا، پوائنٹ رانے علی دا ہے۔ دوئے پاسے بلوچ آ گیا۔ اوئے، کوئی یار لے آیا کرو۔ مرشد، تھلوں نہ لگو۔ مرشد جی۔ اتوں لگو، سدھا کھلو نہیں۔ حاجی صاحب۔ کتے گل نہ جاؤگا۔ ریکویسٹ ہے جی، ذرا بندے پچھان کبڈی دے بندے۔ بڑی مہربانی۔ پوائنٹ ہے سر، جڑدا پٹ دے کھاتے، تگڑا پوائنٹ ہے۔ پوائنٹ ہے جی پٹ دا۔ دوئے پاسے اویس پستولا۔ 7 منٹ ہو گئے، 7.5 منٹ۔ پستولا فیر میدان وچ تیار بر تیار ہے۔ اویس پستولے دی کبڈی ہے اور اویس پستولے دی کبڈی لوکی ویکھن اڈیاں چک گئے۔ نالے اڈدے پنچھی ویکھن وچ ہوا دے رک گئے۔ وانگ بازار دے اندر پستولا وانگ دکھاندے جاندا۔ کنے اینوں ڈکنا، کیہڑا پتر ماں دا۔ چار جاپھی تیار بر تیار۔ اے آ رہے پیر حیدر شاہ جی، پیر حیدر شاہ جی۔ اکو جیہا قد کاٹھ ہے، اکو جیہیاں جوانیاں تے جوانیاں پوریاں کھین ڈیاں۔ ایسا پیر حیدر شاہ جی لک دوالے باہاں کیتیاں ہوئیاں۔ اویس پستولا پوری کوشش کر رہیا، لیکن پوائنٹ ہویا جی ایسا میں پیر حیدر شاہ دا، تگڑا پوائنٹ پیر حیدر شاہ جی۔ پیر حیدر شاہ جی تگڑا پوائنٹ جوڑ دے، پوائنٹ دا وادھا کردے ہوئے۔ اور دوئے پاسے دیکھ کبڈی، ایسا وے کبڈی وی روئی ہے، کبڈی پاؤنے واسطے۔ بلو، بلو، ABC آ گئے ہیں۔ نمبر چاہیدا ہی سی تے منگن دے۔ نمبر دے۔ تہانوں لگ گیا لوکاں نوں۔ نمبر تاں دے، جیہنے ٹی ٹی ماسٹر ہتھ چ، کاہدے ہتھ ٹی ٹی آ؟ یار، توں ٹی ٹی دا مار پیا۔ توں پہلے ہتھ نال لڑ جا بھراوا، تے توں پتہ نہیں۔ توں چھڈ دے، توں کھلو جا یار۔ آ گیا ڈھلوں میدان دے وچ۔ ہاں، ڈھلوں آ گیا فیر۔ ڈھلواں قائم ہو گیا پا کے۔ نظرے پنڈ دے وچ آوے، بہت ودھیا سٹائل ہے منڈے دا، بہت سوہنا ٹچ ہوندا۔ دوئے پاسے دیکھ ایسا نے۔ ہاں، بڑا صحیح پکڑ۔ دیکھ ایسا بندہ کسوتا چپڑیا ہے اور بیتدا ہے سماں 209 دے وچ۔ دیکھ ایسا نے۔ ہاں، ودھیا میچ چل رہیا۔ پوائنٹ ڈھلوں دا۔ حاجی حمزہ آ گیا میدان وچ، امتیاز عالم ویرے سٹار کھڈاری ہویا، کپتان ہویا، جیہنے پاکستانی کپتانی وی کیتی ہے۔ اوہدا شاگرد حاجی حمزہ، حاجی حمزہ اور دوئے پاسے منڈا ڈک پاؤن واسطے تھک لگا ہے، لیکن پوائنٹ ایس حاجی حمزہ تھاپیاں ماردا پوائنٹ دا۔ وادھا کر گیا۔ رانا علی آ گیا، رانا اکمل خان دا شیر پتر رانا علی، رانا علی آؤ دیکھ، آیا تے گیا۔ آ پوائنٹ رانے علی دا ہے۔ تگڑا پوائنٹ۔ 10 منٹ ہو گئے بھائی۔ علی کھیڈ رہیا دوویں پاسے دیکھ، بلوئی دی کبڈی۔ ودھیا صاحب، میچ لڑے 1-2 منٹ بعد کٹ ہونی اگر ہوئی تاں۔ اور اک پاسے اپنا کلب آ جی 209، دوویں پاسے 229، علی شہنشاہ کبڈی کلب۔ ایس کبڈی دے ڈھلوں دی اور لگا منڈا قاسم ورک ہے، محسن ورک ہے، ایس ورک دا ویرا لگا اور پوائنٹ آ جی ایس ڈھلوں دا پوائنٹ۔ بھا جی، میں بہت گوڈیاں ایتھے۔ لیاقت بھٹی صاحب، میں جی روکیا کرو۔ بندے یار ادھرلی سائیڈ توں کافی اگے آ گئے۔ پیر سلپ ہو گیا۔ ہاں، دیکھ، لیاقت بھٹی صاحب، تسیں دسنا ہے ویرے۔ لیاقت بھٹی صاحب، بھائی، پوائنٹ آیا فیر جی۔ یا فیر تاں بندے کافی یار اندر آ گئے۔ نصیباں دا مظاہرہ کرن، مہربانی بھا جی، مہربانی۔ تہاڈے پنڈ دی کبڈی ہے بھا جی، باہر آ جاؤ یار۔ ماحول نہ خراب کرو یار، فائنل میچ ہون ڈیا۔ دنیا کمنٹ کر رہی یار کیمرہ مین۔ رانا علی ہے صاحب، فیر میدان وچ رانا علی، رانا علی اور دوویں پاسے دیکھے۔ آ صدقے جاواں رانیاں دے، چھلا ماریا منڈے نے۔ پھڑنے ہوندے اوکھے، اڈنے سپ سہی دا، نہ شیر دا، نہ کبوتر چینے۔ پوائنٹ رانے علی دا ہویا۔ دوویں پاسے آ جی ایسا ہے۔ بٹ فیر میدان وچ تیار بر تیار۔ پتہ چل دیکھیا صاحب، بٹ the kabaddi اگے ہویا موہرے، بھالو ہویا ڈک پاؤن واسطے۔ بھالو ہویا موہرے ڈک پاؤن واسطے۔ اور دیکھے سجی کلی دی بٹ پورا ایسا کھڑ کے اگے آؤندے آ۔ اور پوائنٹ ہے صاحب بٹ the. ہاں، پوائنٹ ہے صاحب بٹ the ہے۔ ڈھلواں چل، چل ڈھلوں ویر۔ ہاں، آ گیا جی ایسا۔ ڈھلوں نے مچھاں ٹنگیاں پٹاں دے درشن کراؤندا ہے۔ چار جاپھی تیار بر تیار ہے۔ اور دیکھے چوہاں دے وچوں کیہڑا پنگا لئے گا، کیہڑا موہرے ہوئے گا۔ پوائنٹ جڑ رہا ہے ایس ویلے ڈھلوں دا۔ رانا اکمل خان جی دا اچیچے طور تے شکریہ جی، محبت دا، پیار دا۔ مسٹر حکیم صاحب ساڈے انٹرنیشنل کبڈی کھڈاری، انٹرنیشنل آفیشل اور پی ٹی ماسٹر اصغر صاحب، میاں رضوان صاحب کا بہت بہت شکریہ، میاں ریحان جی صاحب کبڈی کھڈاری اور میاں فیصل صاحب 192 والے اچیچے طور تے سواگت کردے اپنے ویر دا جی۔ شاباش شاباش۔ ایہہ آؤ دیکھو جی، ایسا دیکھو جی، ایہہ بغل بھری ہوئی ہے اور خیر خیر ہوئی ہے۔ پیر حیدر شاہ جی، پوائنٹ ایسا میں پیر حیدر شاہ دا ہے، تگڑا پوائنٹ ہے۔ پیر حیدر شاہ جوڑدے ہوئے دوویں پاسے آ گئے جی۔ حاجی حمزہ امتیاز عالم ہے، دنیا دا سٹار کھڈاری ہویا دا، شجر دا صاحب ہے، حاجی حمزہ، حاجی حمزہ آتے ہیں۔ بہت سوہنا ملن بڑا اس منڈے دا اور بہت سوہنا سبھا منڈا ہے حاجی حمزہ۔ چنگے گرو دا چنگا چیلا پوائنٹ the وادھا کر گیا اور تگڑا پوائنٹ جوڑ گیا حاجی حمزہ امتیاز عالم دا شاگرد ہے۔ دوویں پاسے کبڈی ہے ڈھلوں دی میدان وچ، رانا اکمل خان جی چس مار رہیا اور مسٹر عبدالحکیم صاحب۔ ڈھلوں، ڈھلوں، اور چٹا، ڈھلوں دا چٹا، چل چٹیا، چل ڈھلوں۔ دیکھ، آ گیا ڈھلوں، پوائنٹ the وادھا کر گیا، بندے باہر نہیں آئے۔ میچ سارا خراب کری جاندے بندے۔ اسیں کی کہہ سکدے وی، تہاڈے اپنے پنڈ والے اگے آئے آ۔ بھا جی، میچ ذرا ختم کر دیو، مہربانی۔ تسیں بناں ہی لائن دے تے فیر آ جاؤ۔ پوائنٹ آپاں ضرور شیئر کریے۔ لیاقت بھٹی جی، رانے علی حسن دی کبڈی جی آخری۔ رانا علی حسن ایس ٹائم ہن اکمل خان جنہاں دا شیر پھل پوائنٹ دا دیکھے، جوجھدے ہوئے دوویں منڈے اک پوائنٹ واسطے، پھر ہمیشہ ہی رہن والیاں سن۔ اور پوائنٹ ایس ویلے علی دا، پوائنٹ رن علی زوردار وادھا کر گیا جی۔ لیفٹ پٹھی جی۔ نیٹ بھائی، چلو کوئی نہیں۔ چس کبڈی دی۔ سارے ویر پیج نوں لائک کرو، سبسکرائب کرو اور اچھے اچھے کمنٹ کرو۔ بہت بہت شکریہ جی۔ آ جاؤ جی۔ دسو، دسو۔ جٹ کبڈی کلب۔ آ جاؤ جی، جٹ کبڈی کلب۔ دسو بانی جٹ کتھے؟ ادھر آؤ بھاجی، ادھر آؤ۔ چلو جی، جٹ کبڈی کلب۔ شکریہ جی، رانا اکبر خان جی، میاں ریحان جی، محبت دا پیار دا شکریہ جی۔ اور چس کبڈی یوٹیوب the page ہے۔ 192 آ جائے جی، 192۔ 192 والے آ جاؤ یار، آ جاؤ، مہربانی۔ ساؤنڈ سمیٹن دا وی ٹائم نہیں لگنا، آ جاؤ مہربانی۔ 192 والے۔ 192 والے آ جاؤ، مہربانی یار۔ چل چل، جیہڑے نہیں آندے۔ نکی ٹیم سا 209 دی۔ 209 دی بی ٹیم آ جائے۔ 209 دی بی ٹیم، کپتان آوے یار۔ آ جا بئی، آ جا۔ شکریہ جی، شکریہ نال بھاگا جی، ہاں جی۔ زین۔ زین آ جا یار۔ 192 والے یار آ جاؤ، اگر ہیگے تاں ٹھیک ہے۔ اوہ بی ٹیم ساتھ جیہڑی جتی ہے ادھروں۔ بی ٹیم مکوآنی دی آ جائے۔ مکوآنی دی بی ٹیم۔ مکوآنی دی بی ٹیم۔ آ گیا بدل وی، آ گیا ادھروں ببا۔ آ گئے جی، آ گئے، اوہ وی آ گئے، ادھروں ایہہ وی آ گئے۔ ایہہ اچی کر تھوڑی لائٹ۔ زبردست، زبردست جی، بہت زبردست۔ لائٹ اچی کر تھوڑی۔ 192 والے آ جاؤ یار۔ بھاجی ادھر آؤ، مہربانی، تہانوں آوازاں دے دے تھک گئے یار۔ تسیں لگدا سانوں رات اتھے بٹھاؤ۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ رولا میں پایا سب توں بہتا۔ اوہ تھوڑی اچی کر۔ اویس، اویس تے علی رضا دوویں منڈے آ جاؤ یار۔ بھاجی دوویں آ جاؤ، بدل نہیں۔ شکریہ جی، شکریہ۔ میاں عاطف مبین جی، مطلب حکیم صاحب، انہاں دے درخت جگر۔ اور رضا آ جا یار، رضا، رضا آ جا یار۔ تسیں لوو پہلے اپنی۔ آ پھڑ۔ رک جا۔ بیسٹ سائی رانا علی، رانا خان جی دا شیر پت۔ سجاول آ جا یار، آ جا وی، آ جا۔ 209 دی ونر ٹیم انعام وصول کرے گا اپنا بھالو۔ اور جنے بندے نھیری توں ڈر کے چل گئے، کوئی گل نہیں، جیہڑے اتھے تاڑیاں مار دیو بھالو واسطے، تاڑیاں مار دیو بھالو واسطے، کوئی گل نہیں۔ ادھر شکریہ جی، شکریہ سارے ویراں دی محبت دا پیار۔ ادھر پھڑا دے، ادھر۔